ویراں دا، بھراواں دا مشکور ہاں کہ اوہ تشریف لے آئے تے ساڈی اس خوشی شامل ہوئے۔ اج دا دیہاڑ کئیاں حوالیاں نال بابرکت ہے اور کئیاں حوالیاں نال تسی نیگیٹو وی کہہ سکدے ہو، لیکن میں اج نیگیٹو the تذکرہ نہیں کراں گا، پازیٹو ہی پازیٹو دی گل کرنی ہے۔ افضل ساحر دا موقف ایہدے بارے چ میرے توں مختلف ہے۔ سو اسی سمجھنے ہاں کہ اج دا دن جیہڑا کہ جنم دیہاڑ ہے ساڈے محترم تے بزرگ نوجوان بابے دا، اوہ یقیناً اک خوشی دا دن ہے۔ اسی اس خوشی دے دیہاڑ تے جنیاں وی خوشیاں منائیے، اوہ گھٹ نیں۔ پنجاب ہاؤس نوں جدوں پتہ لگا کہ اوہناں دا کل جنم دن ہے تے 6 ستمبر دا وی دن ہے، تے دو خوشیاں سانجھیاں ہو گئیاں۔ 6 ستمبر دا دن وی کیونکہ ساڈے واسطے جرأت تے بہادری دی علامت ہے، اور بابے دے سر دے وال وی جرأت تے بہادری دی علامت نیں۔ سو اسی بڑے عجلت وچ فیصلہ کیتا کہ اج دے دن اسی بابے نال اکٹھے ہو کے تے اس خوشی نوں سانجھیاں کریے، اور اوہدے چ اقبال قیصر جیہے نوجواناں نوں تے راشد محمود جیہے منڈیاں نوں بلا کے تے ایہہ خوشیاں سانجھیاں کرن دی کوشش کریے۔ سو بہت بسم اللہ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ میں اک واری فیر سارے دوستاں دا ممنون ہاں تے میں اس تقریب دی کارروائی شروع کرن واسطے سب توں پہلاں اپنے نوجوان بابے نوں گزارش کراں گا، محترم بابا نجمی جی، کہ اوہ کرسی صدارت تے تشریف لیاؤن، کیونکہ اج دی تقریب اوہناں دے ناں ہے، اج دی تقریب دے لاڑے اوہ نیں تے اج دی تقریب دے پردھان نیں ساڈے پنجابی دے حوالے نال انتہائی کمیٹڈ آدمی۔ اور میں جدوں دا پیدا ہویا، مینوں نہیں پتہ کہ میرے توں کنے وڈے نیں یا کنے چھوٹے نیں، لیکن میں الیاس گھمن دا ناں بچپن توں سندا چلا آ رہیا۔ اچھا، پتہ نہیں ایہدی وجہ کی ہے، مینوں واقعی نہیں جے پتہ کہ عمر توں کنے کو وڈے نیں یا کنے چھوٹے نیں، لیکن جدوں دا میں اس کھیتر چ آیا، میں بنیادی طور تے پنجابی دی جدوں گل ہوئی تے اقبال گھمن دے ناں توں سٹارٹ کیتا، الیاس گھمن صاحب۔ تے سو میں گزارش کراں گا بطور پردھان اوہ تشریف لیاؤن سٹیج تے، تاکہ اسی اس کارروائی نوں شروع کر سکیے۔ اچھا، جتھے بابے نجمی دا ناں ہوندا ہے، اوتھے کئی ہور وی بابے ایتھے موجود نیں۔ اچھا، یا اوہ اپنے آپ نوں بابے سمجھدے نیں۔ میری مراد راشد محمود ہوراں توں ہے۔ تے میں گزارش کراں گا کہ اوہ وی بابے ہوراں دے سجے پاسے تشریف لیاؤن۔ جناب راشد محمود صاحب۔ راشد محمود صاحب دا تعارف میں اس واسطے نہیں کراندا کہ ایہناں دے تعارف واسطے مینوں کئی گھنٹے درکار ہون گے۔ ایہناں دا کم، ایہناں دا عمل، ایہناں دی گفتگو، ایہناں دا رویہ، اوہ اینا خوبصورت ہے کہ اوتھے کئی گھنٹے گفتگو ہو سکدی ہے۔ سو میرے واسطے اعزاز تے باعث فخر گل ہے کہ اوہ تشریف لے آئے تے ساڈا اوہناں مان ودھایا تے بہت خوشی دی گل ہے۔ اچھا، اک ہور بزرگ نیں جیہڑے اپنے آپ نوں بزرگ مندے نہیں، لیکن چونکہ ساڈی اک پنجابی دی تنظیم دے اوہ آگو وی نیں، ساڈے واسطے بہت قابل احترام نیں، بنیادی طور تے ماہر تعلیم نیں، لیکن پنجابی واسطے اوہناں دا کم یقیناً اک اچھا کم ہے۔ میری مراد طارق جٹالا صاحب توں ہے۔ میں گزارش کراں گا کہ اوہ وی تشریف لیاؤن تے ساڈے نال کرسیاں نوں وقار بخشن۔ لو جی، ہن میرا خیال ہے کہ اسی اس تقریب نوں، پردھاناں دا سٹیج کافی ہے، ہور کوئی آ جائے گا تے فیر بلا لاں گے۔ میں چاہواں گا کہ اسی، ہاں، ہاں، اچھا، مینوں یاد نہیں رہیا کہ چونکہ ساڈی 51% آبادی خواتین تے مشتمل ہے۔ اچھا، ہر پروگرام وچ خواتین نوں مس کرتا جاندا ہے۔ میری انتہائی وڈی بھین تے قابل احترام محترمہ دیپ جی نوں گزارش کراں گا کہ اوہ، نہ، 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 اچھا، اگر 51% دی نمائندگی نہیں ہوئے گی تے کم کیویں چلے گا؟ چلو، ایہہ تہاڈی مرضی ہے، لیکن ساڈے ولوں اک تسی تشریف لیاؤ۔ ست بسم اللہ۔ ساڈے واسطے بڑی مان جوگ گل ہے کہ چلو، اس تقریب وچ 51% دی نمائندگی کرن واسطے اک ایسی بہادر تے دلیر خاتون موجود ہے، جنہے خواتین دے حقوق لئی نہیں، پنجابی دی جنگ وی لڑی، سماجی حقوق دی جنگ وی لڑی اور بہت سارے کماں چ اوہناں ودھ چڑھ کے حصہ لیا۔ ساڈے واسطے اوہ قابل فخر نیں، قابل عزت نیں، قابل احترام نیں۔ میں اوہناں نوں جی آیاں نوں آکھنا۔ اچھا، ایہہ ہن میرا خیال اسی گل بات دا سلسلہ شروع کریے۔ روایتی طور تے میں سمجھنا کہ اسی اوہ تقریب شروع کرن توں پہلاں تلاوت دا اک علامت ہوندی ہے، تے میں سمجھنا کہ تلاوت میں ہی کر دینا میرا خیال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر۔ میں گزارش کراں گا اس تقریب دا مڈھ بنھن لئی اپنے پنجابی پرچار دے آگو تے انتہائی خوبصورت نوجوان احمد رضا ہوراں نوں کہ اوہ تشریف لیاؤن تے بابے ہوراں دی خامیاں خوبیاں تے جھات پان۔ اچھا، لیکن اج دی دن جیہڑا اوہ اوہدی خوبیاں دسن دا اے۔ خامیاں واسطے اقبال، اوہ جیہڑا، کی ناں اے اوہدا؟ جی، ٹھیک اے۔ ٹھیک اے۔ ہاں، افضل سحر۔ اوہی، تسی صرف خوبیاں دا تذکرہ کرنا۔ جی، شکریہ۔ بالکل، اج خوبیاں ہی بیان کراں گے، اور سب توں پہلی جیہڑا تسی مینوں خوبصورت کہیا، اوہدا شکریہ۔ تے دوسرے نمبر تے کہ بابا جی دے نال 6 ستمبر اسی ریلیٹ نہ کریے تے ایہہ بہت بہتر ہوئے گا۔ 6 ستمبر دی اک اپنی امپارٹنس یا جو وی ہے ہوئے گا، بابا جی دی اک اپنی ہے۔ سو بابا جی نوں ایہہ پتہ نہیں سی کہ 6 ستمبر نوں ہی میں جم رہیا واں۔ شاید اگر ایہہ ہوندا تے شاید بابا جی کچھ اگے پچھے وی اپنا کوئی سوچ لیندے، لیکن ایہہ ہو گیا۔ تے بابا جی دا آنا اور خاص کر جدوں ساڈے جیہے لوکاں نوں ملنا، تے مینوں اگر اوہ کہندے نا کہ گڑھتی کیہڑے لوکاں دی ہے پنجابی دی، تے اوہدے وچ بابا جی شامل ہن، آصف بیٹھا ہے، طارق جٹالہ صاحب ہن۔ ایہناں تناں لوکاں دے نال مل کے جو اک سفر شروع ہوندا ہے، تے اوہدا ہمیشہ احترام رہوے گا۔ لیکن اس توں ہٹ کے بابا جی دی شخصیت جیہڑی ہے، اوہ پنجابی نوں مانتا بے شک لہندے پنجاب وچ نہیں ملی، لیکن بابا نجمی نوں ملی ہے۔ ایہہ اوہ خوش قسمت شخص ہن جنہاں نوں ایہناں دی شاعری وی منی گئی ہے، ایہناں دی ذات وی منی گئی ہے۔ اوہدی وجہ ہے کہ لاہور دے اندر اسی جتھے جا رہے ہوئیے، جس اسی چوک وچ کھڑے ہوئیے، کسے ہوٹل تے جائیے، اوتھے بابا نجمی نوں کوئی نہ کوئی جانن والا لازمی ملدا ہے۔ اور کسے وی شاعر دی زندگی دے وچ ایہہ کم ہو جانا، اور خاص کر اوہ پنجابی دے شاعر دی، جدوں کہ پنجابی نوں مانتا ایتھے نہیں ملی، اس دوران ایہہ ہونا، ایہہ بہت وڈی گل ہے۔ باقی بابا نجمی دی شاعری، عوامی شاعری جیویں سانوں سارا پتہ ہے، اور اوہدے وچ خاص کر جیہڑا اوہناں نے، پنجابی کلی زبان the issue نہیں ہے، بالکل زبان the issue ہے، لیکن اوہدے وچ اک سسٹم the issue ہے۔ اس سسٹم نوں، اس سسٹم دے تحت رہ کے اس سسٹم دے ریوائیول لئی پنجابی دا ریوائیول لبھنا، ایہہ بڑے کوئی گھٹ دوستاں نوں پتہ ہے۔ بابا نجمی اوہناں دے وچوں ساڈے سرخیل ہن اور اس سسٹم دے اس چینج نوں وی اوہ لے کے چلنا چاہندے ہن، زبان دے چینج نوں وی لے کے چلنا چاہندے ہن۔ اور اوہ خود ہی کہندے ہن، جیہڑا پنجابی دے ڈھول وجان دی گل کردے ہن۔ اور راشد صاحب تے اسی پہلے ہس رہے سی، لیکن راشد صاحب، تھوڑا جیہا ڈھول تے بابا نجمی نے جتنا وجایا ہے، اوہ سوسائٹی نے سنیا ہے۔ اور خاص کر بابا نجمی نوں جیہڑی سپورٹ ملدی ہے اج کل دے دور دے وچ سوشل میڈیا دی، کیونکہ سوشل میڈیا اسی اپنی گل کر سکدے ہاں۔ پہلے ہوندا سی کہ سرکاری چینل، سرکاری ریڈیو، اوتھے صرف سرکار دا موقف بیان ہوندا سی۔ سو اج جدوں لوکاں the media آیا ہے، لوکاں دے زبان دی گل ہوندی ہے، تاں اوہدے وچ بابا نجمی جیہے شاعر جیہڑے ہن، اوہ لیڈ کر رہے ہن۔ اور سانوں ایہہ وی ویکھ کے خوشی ہوندی ہے کہ پنجابی، خاص کر جیہڑی اوتھے لینگویج دی گل کردے ہن، اس نوں بہت زیادہ مانتا ملدی ہے۔ اور پنجاب دے اندر ساڈا فخر جیہڑے لوک ہن، اوہناں دے وچوں بابا نجمی ہن۔ تے اوہناں دی اس سالگرہ تے اسی دعا کردے ہاں کہ رب سدا اوہناں نوں صحت سلامت رکھے اور اوہ کوئی ایسا کم مزید پوئٹری دے حوالے نال کردے رہن، جیہڑے کچھ پنجابی نوں، اس لینگویج نوں، اس موومنٹ نوں ہور سپورٹ کرن اور اوہناں دی آواز اوہناں ایواناں تک جاوے، جنہاں ایواناں نے ایہہ پنجاب اور پنجابی دے مسئلے حل کرنے۔ بہت شکریہ تہاڈے سب سینئر دوستاں دا۔ بہت مہربانی احمد رضا وٹو صاحب، بڑے خوبصورت الفاظ وچ بابے نوں خراج تحسین پیش کر رہے سن۔ میں چاہواں گا کہ سارے دوست اوہناں دے بارے چ اختصار نال اک اک دو دو کلمے ضرور کہن، لیکن میں ایہہ چاہواں گا کہ پہلاں ایہہ میزباناں the list جیہڑے لوک موجود نیں، اوہناں نوں میں گزارش کراں۔ ساڈے اس ادارے چ ساڈے ایڈیٹر نیں، بہت سینئر جرنلسٹ نیں اور ساڈے ساتھی نیں نفیس بزمی صاحب۔ میں خواہش کراں گا کہ اوہ تشریف لیاؤن تے اج دے لوکاں نوں جی آیاں نوں آکھن اور بابے نجمی دے حوالے نال اگر دو چار اکھر اوہ ساڈے نال سانجھے کرن تے ایہہ وی اچھی گل ہوئے گی۔ جناب نفیس بزمی صاحب۔ تمام سینئرز نوں السلام علیکم، دوستاں نوں۔ بابا جی دی سالگرہ ہیگی اے، بابا جی نوں مبارک۔ بابا جی، بہت بہت مبارک تہانوں۔ اج دا دن وی جیہڑا وے اوہ تاریخی ہیگا اے اور تہاڈی پیدائش دا دن وی اک تاریخی حیثیت رکھدا اے۔ بابا جی نال میرا تعلق لڑکپن دا ہیگا اے۔ حیرت ہوئے گی، کراچی توں تعلق اے۔ اور اسی اودوں دا بابے نوں دیکھ رہے ہاں کہ بابا جی بس ٹری جا رہے نیں۔ ٹردے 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 اج ماشاءاللہ اس مقام تے پہنچے نیں کہ انڈیا پاکستان دوناں چ انڈیا اور پاکستان دوناں چ ہی اوہناں دی اتنی پذیرائی ہوندی اے کہ دل خوش ہو جاندا اے۔ سب توں بڑھ کے بات ایہہ ہیگی کہ اوہناں دی جتنی وی شاعری ہیگی اے، اگر اوس حوالے نال گل کیتی جائے تے اوہدے چ اک ایسی مزاحمت، اک ایسی تنقید اور اک ایسا پہلو نظر آندا اے جیہدے چ پڑھن والا سوچن تے مجبور ہوندا اے کہ یار، ایہہ واقعی جو گل کر رہے نیں، اوہ ویلے دی گل ہیگی۔ اور میرا خیال اے کہ بابا جی واسطے اک بڑا اعزاز والی گل ہیگی اے، ساڈے واسطے فخر والی، کہ ایہناں دی حیاتی چ، حالانکہ لوکاں دے گزرن دے بعد اوہناں تے ڈاکومنٹریز بندیاں نیں یا اوہناں تے کجھ لکھیا جاندا اے یا اوہناں دے مجسمے لگدے نیں اوہناں دے بعد، لیکن بابا جی دی حیاتی چ ہی اوہناں دی اسی پنجابی واسطے خدمات نوں تسلیم کردے آں۔ نہ صرف ایہہ اے کہ انڈیا دے شہر موگا میرا خیال، اوہدے بھگت پارک وچ جیہڑا نا اوہناں دا مجسمہ لگا اے اور اوتھے اوہ شعر لگا جیہنوں اسی ایتھے بہت زیادہ جیہڑی نا دتی سی، کی کہندے اوہنوں، نمائندگی ہوئے گی اے کہ بابا جی بہت ہی شعر اے اپنا اس وجہ، بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں پاڑ کے سینہ پتھراں دا۔ اور واقعی ایہہ پتھراں دا سینہ پاڑ کے نکلن والی گل اے کہ بابا جی ظاہر اے نہ سرمایہ دار نیں، نہ کوئی اتنا کوئی بیک گراؤنڈ اے کہ ویہلے بہہ کے شاعری کردے رہن۔ ایہناں دی ہمت ہیگی کہ اس ہمت دے نال چل رہے نیں۔ اور ایہہ اوہ شعر ہیگا جیہنوں اسی نہ صرف پاکستان چ بہت زیادہ اسی پڑھ رہے آں، دیکھ رہے آں، ہر دفعہ چھپدا ایہناں دے نام دے نال۔ اور ایہہ شعر ایہناں دے مجسمے تے انڈیا چ لکھیا ہویا اے۔ اور دوسرا ایہہ اے کہ ایہناں دی زندگی چ ہی میرا خیال اے کہ اک اچھی اک ڈاکومنٹری جیہڑی اے پلاک نے پنجابی، اوہنے جیہڑا بنائی اے، میرا خیال اے کہ ایہہ وی اک قابل ستائش گل ہیگی اے اور ساڈے واسطے اچھی بات ہیگی اے، فخر والی گل ہیگی اے کہ ایہناں دی حیاتی چ ایہہ جیہڑا نا ہو گیا۔ میں اک واری فیر بابا جی نوں مبارکباد دیاں گا۔ بابا جی، اس طرح لکھدے رہو اور نمائندگی کردے رہو پنجابی دی۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ ساڈے بہت ہی پیارے دوست، مہربان، سیرت دے حوالے نال بہت خوبصورت کم کر رہے نیں، پیر طارق شریف زادہ صاحب، اوہ تشریف لیائے، میں اوہناں نوں جی آیاں نوں آکھنا واں، اوہناں ساڈی عزت ودھائی۔ اچھا، میں چونکہ میزباناں دے تذکرہ کر رہیا سی، میزباناں چ اک ہور شخصیت سامنے موجود نیں، میری مراد ندیم رضا نیں، جیہڑے ساڈے الیکٹرانک میڈیا تے پرنٹ میڈیا دے شعبے دے پریزیڈنٹ نیں۔ میں گزارش کراں گا کہ چند لمحے اوہ وی آن، تشریف لیاؤن تے پراہنیاں نوں جی آیاں نوں آکھ لین۔ ندیم رضا صاحب۔ راشد محمود صاحب، بابا نجمی صاحب، افضل ساحر صاحب، الیاس گھمن صاحب، اجیہے وڈے لوکاں دے سامنے بولنا بہت اوکھا کم اے۔ بہرحال، بابا جی دا ذکر ہویا تے جان ایلیا یاد آئے۔ اوہناں نے شاید دے دیباچے چ لکھیا اپنے والد نوں مخاطب کر کے کہ ابا جی، میں ورھے گزارے نیں، زندگی حیاتی بتائی اے، پر میں عمر دے نال وڈا نہیں ہو سکیا۔ بابا جی عمر توں پہلے وڈے ہو گئے۔ ایہناں دی خوش قسمتی اور ایہناں دا ہنر، ایہناں دی مہارت اور اوہ علم جیہڑا اللہ تعالیٰ نے ایہناں نوں عطا کیتا۔ ادروائز سانوں بہت سارے ایسے وڈے لوک ملدے نیں جنہاں دا مطالعہ بہت وسیع اے۔ اوہناں نے بین الاقوامی ادب پڑھیا، فیر لکھیا۔ فیض صاحب نیں، فراز صاحب نیں، ہور اجیہے لوک۔ لیکن بابا جی دا مطالعہ اوہ اے جیہڑا ایہناں نے ہنڈایا، جیہڑا ایہناں نے اپنے آپ اتے، ایہہ اپنی آپ بیتی عام آدمی دی، مزدور آدمی دی، اور اوس ترقی پسند سوچ دے وچ اوس دھاگے چ پرو کے ایہناں نے ساڈے سامنے رکھ دتی، جیہڑی ایہناں نوں قدرت نے عطا کیتی، جیہڑی گھٹ لوکاں نوں عطا ہوندی اے۔ بہرحال، بابا جی، بہت بہت ودھائیاں۔ اور اس توں علاوہ سب توں وڈی ودھائی پنجاب ہاؤس نوں، مدثر اقبال بٹ صاحب نوں، کہ ساڈے ورگے لوکاں نال ایہو جیہے لوکاں دی شناسائی کروائی۔ ادروائز اسی ایہناں نوں، گھمن صاحب نوں پڑھیا، ساحر صاحب نوں سنیا، راشد صاحب نوں ویکھیا، لیکن اینے قریب توں جانیا نہیں، اینے قریب توں ملاقات نہیں ہوئی۔ تے پنجاب ہاؤس دا جیہڑا بیڑا چکیا اے نا، اللہ تعالیٰ ایہنوں بہت کامیابی نال ہمکنار کرے تے جیہڑی سوچ لے کے چلے نیں، خدا کرے کہ اوہ بہت اچھے طریقے نال اگے ودھے اور اسے طرح دے گلدستے سجدے رہن، جتھے ہر کلا دے وڈے لوک موجود ہون۔ بہت شکریہ جی۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اچھا، ندیم رضا صاحب گل کر رہے سن کہ ایہو جیہے لوکاں دے سامنے، تے میری اوہ رگِ ظرافت پھٹکی، تے میں محسوس کیتا جو محاورہ ہے کہ سپاں سامنے بین وجان والی گل۔ اچھا، لیکن ایہہ ایسی گل نہیں، ٹھیک ہے نا، ایہہ ایسی صورتحال نہیں، لیکن اوہ چونکہ مینوں ذہن وچ فوراً گل آئی تے میں رہ نہیں سکیا۔ لو جی، میرے کول اک ہور پنجابی دانشور موجود نیں، جنہاں اپنے ناں نال ہی پنجابی لایا ہے۔ میری مراد یوسف پنجابی توں ہے۔ تشریف لیاؤن تے دو گلاں بابے نجمی بارے ساڈے نال کرن۔ یوسف پنجابی۔ جی، بہت مہربانی بٹ صاحب، شکریہ۔ اور میرا خیال ہے کہ بڑے بختاں والے قوم ہوندی ہے، بڑے بختاں والے لوک ہوندے نیں جیہڑے اپنے وڈیاں دے دن مناندے نیں یا وڈیاں نال رل بہندے نیں۔ سو اسیں پنجابی بہت بختاں والے کہ ساڈے حصے دنیا دا سب توں وڈا کلاسک آیا، سب توں وڈی عوامی ریت آئی، سب توں وڈی نابری دی ریت آئی، اور سب توں وڈے مان دی گل ہے کہ سب توں وڈی عشق دی ریت وی پنجابیاں دے حصے آئی۔ سو بابا نجمی، اک ایسا ناں جنہاں نوں میں، دو شخص جیہڑے میری زندگی چ ملے اور جنہاں دا ظاہر اور باطن اکو جیہا سی۔ اک سائیں اختر لاہوری، جو اتوں سن، اوہی وچوں سن، جو اوہناں دی گل سی، اوہی اوہناں دا کردار سی۔ اور بابا نجمی صاحب محنت کشاں دے نمائندہ نیں، پنجابیاں دے نمائندہ نیں، اپنی قوم دے نمائندے نیں، اپنی دھرتی دے نمائندے نیں۔ اور خاص کر کے جیویں کہ مانتا ملنی حیاتی دے وچ اک بڑی ایہہ وی بختاں دی گل ہوندی ہے، لیکن بلند بخت لے کے تے بابا جی آئے نیں، کیونکہ ایہہ ظاہر کردی ہے کہ پیسے نال کوئی وڈا نہیں ہوندا۔ دولت نال تسیں گڈیاں، آسائش لے سکدے ہو، لوکاں دے دلاں وچ گھر نہیں بنا سکدے۔ بابا نجمی اک ایسی ہستی، اک ایسی شخصیت جنہاں نے پوری دنیا وچ پنجابیاں دے دلاں وچ گھر بنایا، پنجابیت دا جھنڈا اچا کیتا۔ سو سانوں مان ہے بابا جی دی حیاتی واسطے، اوہناں دی صحت واسطے بہت ساریاں دعاواں نیں۔ سو اسیں کسے دے دن یا کسے دے جنم دن نوں کسے دوسرے واقعے نال تے ریلیٹ نہیں کر سکدے۔ دنیا چ بہت سارے واقعات ہوندے نیں، بہت اچھے وی ہوندے نیں، بہت ماڑے وی ہوندے نیں۔ سو ایہہ نہیں کہ چنگا اوس دن کم کوئی نہیں ہو سکدا تے مندا نہیں ہو سکدا، ایہہ ہو سکدے نیں۔ میں تے ساحر آ رہے ساں تے اک مرشد سچل دا شعر ہے جو بابے نجمی واسطے ہے کہ دھیاں بھیناں، دھیاں بھیناں ماں پیو جائیاں، ہیر عشق دی جائی۔ بہت محبت، بہت پیار جی۔ اک ہور پنجابی پیارے میرے سامنے موجود نیں۔ میں ویسے تے فارغ البال نیں، لیکن بہت سینئر نیں اور میں سمجھنا کہ اسیں اوہناں دے پیراں تے پیر رکھ کے پنجابی دی گل کرنا سکھی ہے۔ میری مراد اقبال قیصر ہوراں توں۔ تشریف لیاؤن سردار اقبال قیصر صاحب۔ بسم اللہ، تشریف لیاؤ۔ بہت شکریہ بٹ صاحب، اور اوس توں زیادہ شکریہ میرے والاں دا جنہاں نے عزت بنا دتی، ورنہ پتہ نہیں کی ہوندا۔ اور بٹ صاحب دے ہتھے چڑھیا بندہ تے فیر توبہ۔ خیر، بہرحال، میں سوچ رہیا سی کہ اج 6 ستمبر ہے، بابا جی دا جنم دیہاڑ ہے، اور جس طرح یوسف صاحب نے کہیا، چنگے مندے دن اور اوہدے چ واقعات ہوندے رہندے نیں، لیکن کجھ ایہو جیہے واقعات ہوندے نیں جیہڑے چیزاں نوں اک دوجے نوں دبا دیندے نیں۔ مثال دے طور تے اسیں جدوں کیلنڈر دی گل کرنے آں یا کسے چیز دی پیمائش کرنے آں، ناپنے آں اوہنوں، تے اسیں کہنے آں کہ ایہہ چیز عیسیٰ توں پہلاں دی، ایہہ چیز عیسیٰ توں بعد دی۔ درمیان چ قائد اعظم آ جاندا ہے تے عیسیٰ وچارا پچھے رہ جاندا ہے۔ فیر اسیں اپنے جدوں تہذیب دی گل کرنے آں، دھرتی دی گل کرنے آں، تے وساکھی جیہڑی ہے، اوہ ساڈا اس دھرتی دا دن ہے، کنک دے پکن دا دن ہے، ساڈا پنجاب دا اکنامیکل ڈے ہیگا ہے۔ پر اوہدے نال نال کدھرے نہ کدھرے خالصہ جی آ جڑدے نیں، تے اسیں اپنی وساکھی نوں چک کے اوہدی جھولی چ پا دیندے آں۔ اور ساڈے کول تاں ہن شناخت ای ایہہ رہ گئی اے کہ جے وساکھی دا جتھا آیا تے سانوں پتہ لگا کہ وساکھی اے، کنک پکن دا سانوں ہن کوئی خیال نئیں ہوندا۔ ایسے طرح ای بابا نجمی، جنہاں دے بت جیہڑے نیں اوہ ویریاں دے گھر، میرے تے خیر نئیں، ویریاں دے گھر لگے نیں۔ اور اوسے حوالے نال گلاں وی ہوندیاں نیں۔ اسیں وی اوہ وی گئے آں کہ اک دوجے دے گھراں چ بمب وی سٹے نیں اور اوہ اج دا دن ہیگا، اوہ وی اسیں جشن منا رہے ہیگے آں۔ سو چیزاں جیہڑیاں نیں اوہ اس طرح نئیں ہوندیاں۔ بنیادی چیزاں ایہہ ہوندیاں نیں کہ کیہڑی چیز اے جیہنوں تسیں ہائی لائٹ کرنا اے، اوہ کیہڑی چیز اے جیہنوں تسیں لے کے اگے چلنا اے، جیہڑا تسیں اگے چلنا اے۔ کی اسیں بمب سٹن والیاں دے یا بمب نال، جیہڑے لوکاں دے اتے بمب سٹدے نیں، اسیں اوہناں دے نال کھلونا اے یا بابے نجمی دے نال کھلونا اے، جیہڑا ایہہ کہندا اے کہ جناب کہ اسیں اک دوجے دے اندر نوں پڑھیے، مسجداں تے مندر نہ ڈھائیے۔ ہن ایہہ سوچن دی گل اے۔ ایہہ دو وکھرے وکھرے انتہاواں نیں۔ کی اسیں اٹاں توں لڑنا اے؟ کی اسیں اپنے بچیاں دے اتے آپے ای بمب سٹنے نیں تے مارنا اوہناں نوں؟ 20 لکھ پنجابی مارے گئے۔ پچھلے دناں فیس بک تے اک بحث چل رہی سی، تے کراچی توں اک بندے نے چھال ماری تے وچ آ گیا، کہندا جی ساڈا اردو سپیکنگ دا کی، تسیں سانوں لگے ہوئے جے گلاں کرن، پنجابیاں نے تے آپے پنجابیاں نوں ماریا، ساڈا ایہدے چ کی قصور اے؟ سو گل ایہہ ہے کہ اسیں اپنی آئیڈینٹیٹی کیہدے نال بنانی اے، اسیں کیہدی سالگرہ منانی اے؟ اوہ سالگرہ جیہڑی لہو نال بھجی ہوئی اے، اوہ سالگرہ جیہدے چ انسانی جاناں جیہڑیاں نیں، جسم جیہڑے نیں، لوتھڑے بن کے اڈدے نیں، اوہ جیہدے چ نفرت نے جنم لیا یا جنم لیندی اے، یا اوہ سالگرہ جیہڑی اوس مزدور واسطے لکھی گئی جیہدے ہتھ نوں چم کے، چمن دا رسول وی کہندا کہ میں اوہدے ہتھ نوں چمنا، جیہڑا کہ اپنی مزدوری آپ کردا اے۔ ہن میری تے بڑی سدھی گل اے، میں تے صاف صاف اس گل دا ہتھ اچا کر کے ہوکا دینا کہ میں تے سالگرہ منا رہیا بابے نجمی دی، تے ہور کسے ستمبر نوں میں نئیں جاندا، کیونکہ میں مزدور دا پتر آں، آپ مزدوری کیتی اے، راجاں پچھے اٹاں ڈھوئیاں نیں، فیکٹریاں چ کم کیتے نیں، ٹریڈ یونین کیتی اے، سکول ٹیچر رہیا اور ہر جگہ دے اتے اک مزدور بن کے رہیا۔ سو میں تے اک مزدور دے نال آں، میں بابے نجمی دے نال آں، میں بمب سٹن والیاں دے نال نئیں ہیگا۔ شکریہ جی۔ بہت شکریہ اقبال قیصر صاحب۔ اچھا، تقریب دے دوران ای میرے اک ہور بہت مہربان ماہر تعلیم پروفیسر وسیم چوہدری صاحب، جیہڑے سن گورنمنٹ کالج کانے دے پرنسپل سن، تشریف لے آئے۔ بہت مشکور تے ممنون آں، تسیں تشریف لے آئے، ساڈی عزت ودھائی۔ اقبال قیصر صاحب بڑی زیرک تے بڑیاں باریک گلاں کر رہے سن۔ یقینی گل اے، اوہناں دا اپنا موقف اے، میں سمجھنا اوہدے وچ کسے نوں اختلاف وی ہو سکدا اے، کسے نوں اوتھے حمایت وی ہو سکدی اے۔ لیکن بہرحال اج دا دن صرف بابے نجمی دے ناں اے۔ 6 ستمبر تے چونکہ ہے ای اے، ایہہ ہن بابے دی غلطی، اوہ 6 ستمبر نوں پیدا ہو گئے سن، ایہدے ساڈا کوئی قصور نئیں۔ بس، تے سو میں ہن جناب آؤن والے پروہنیاں توں شروع کرنا۔ تے میرا خیال اے کہ افضل ساحر اس گفتگو وچ چنگا کردار ادا کرے گا۔ میں گزارش کراں گا تشریف لیاؤن تے بابے بارے چنگیاں چنگیاں گلاں کرن۔ بئی ایہہ تے کوئی متھی دھاری نئیں سی کہ اسیں گلاں کرنیاں نیں۔ میں تے بابا جی دی محبت چ، بابا جی دا میرا اک پتراں والا وی، متراں والا وی تے شاعراں والا بڑا گہرا رشتہ ہے، گہرا سنگ ہے۔ ماشاءاللہ بٹ صاحب۔ تسی ویسے بٹ صاحب بہت بھولے ہو، ہے نا؟ ہے نہیں، بندے نیں۔ تے دوجی گل ایہہ وے کہ جو گل بابا جی دے کول ہے، دیکھو اسی کس طرح دے مارو سمیں چ رہندے ہاں جتھے سچ نوں ہمیشہ دبایا گیا، اور پہلے دن توں ہی جیہڑا بندہ اپنے طبقے دے نال ہے، اپنی مٹی نال ہے، اپنی دھرتی نال ہے، اپنے لوکاں نال کھڑا ہے، سچ دے نال کھڑا ہے، تے اور لکھاری ہے۔ بابے نانک ہوراں دا اک شعر میں بابے نجمی دے ناں کرنا کہ تن کاغد قلم تن، تن بھانڈا تن مس۔ مطلب تن دی، تن لفظ ہے دی ساؤنڈ ہی ایسی ہے۔ اگر کائنات دے وچ پورے پسار دے لئی اک لفظ بولیا جائے تے اوہ تن ہے، جو پوری ایگزسٹنس دے لئی وی، ایہہ پوری سرشٹی جیہڑی قدرت نے ساجی ہوئی ہے۔ تے تن اک مطلب بیونڈ نوں جا جڑدا ہے۔ پر ایہدا اک مرکز نقطہ بندے دے اپنا روح ہے، بندے دی سمجھ ہے، بندے دی ذات ہے، ہستی دی ذات ہے۔ جتھے جتھے وی جیہدے اندر وی کوئی کنی ہے، جیہڑا وی کوئی جیوندا جاگدا ہے۔ سو بابا جی کہندے نیں کہ تن کاغد قلم تن، تن بھانڈا تن مس۔ بھانڈا دوات ہے، مس سیاہی ہے، کہ اوہ قلم تن ہے۔ تن کاغد تن، تن کاغد قلم تن، تن بھانڈا تن مس۔ تن لکھاری نانکا، جس نام لکھایا سچ۔ سو بابے نے، ساڈے بابے نے، بابے دے نال میرا لاڈ والا وی بڑا گوڑھا تعلق ہے، شرارتاں والا وی۔ بابے نال میری اینی روحداری ہے۔ میرا خیال ہے لاہور دے وچ بابے دے نال میں بہت سفر کیتا، بہت وقت گزریا، اور جتھے وی اسی اکٹھے ہونے آں تے بھاویں بابا روکی وی جاوے تے میں بابا جی نوں ایہناں دے گھر تک لے کے جاندا رہیا۔ نہیں نہیں، ہور گل ہے، تسی انگریزی والا کر رہے ہو۔ بٹ صاحب، بابا جی دے نال، بابا جی دے کول جو دبنگ انگ ہے، جو سدھی گل ہے، گولی وانگوں وجدی ہے۔ ہن گل رک گئی ہے، گل کردے نہیں ہے۔ ہمیشہ سچ تے پہرا رہیا ہے، لیکن بابا پہلے دن توں، جوانی دے وچ تے بابے ہو گئے سن۔ پہلے لمبی ایہناں دی زندگی دی گلاں کرنا، مینوں کہیا گیا تھوڑی ڈیٹیل نال، میں ڈیٹیل چ اوہ اگر جاواں گا، اوہ میرے نالوں ودھیا بابے دی جیونی دے اتے، بابے دی سنگت تے، بابے دی ہر عمر دی جیہڑی رنگت اور کم کاج اور کار ویہار، جس جس طرح مرحلیاں چ بابا جی گزرے نیں، لاہور دی زندگی، فلمی دنیا دے وچ بابے دا جیہڑا گزران ہویا، اس توں بعد کراچی جا کے جو جس طرح مزدوری نال جڑے بابا جی، اور اوتھے دی سیاست دے نال وی، اوتھے دی لوک پکھی سیاست دے نال وی، اور کوئی وڈے توں وڈا کوئی پڑ ہوئے گا، جنا وی پاکستان چ کوئی وڈے توں وڈا وی پڑ لگ سکدا ہے، بابا جی اس پڑ چ گڑکے نیں۔ بابے نے اپنے پورے دبنگ اور نڈر ہو کے، نجھک ہو کے، حق دی، سچ دی، لوکاں دے پکھ دی، بھلے دی، آگاہی دی، آزادی دی اور اوہناں دے حق دی گل کیتی ہے۔ تے ایس طرح، ایس لہجے چ جیویں بابا جی کہندے، جیہڑی گل کردے نیں، جیویں گل کردے نیں، اور اوہ فیر بابے دا تہانوں پتہ شعلہ بیانی ہے، بابا جی اس لئی سٹیج تے ہوندے نیں تے ایہہ انج لگدا کہ بندیاں تے نال نال رب نوں وی سنا رہے ہوندے نیں کہ ایہہ وی ایہہ ٹھیک نہیں ہو رہیا، ایہہ جو کجھ ایتھے ہو رہیا۔ سو حق تے سچ تے جتھے پہرے لگے، جتھے اسی ڈردے، ہن تے لوک لائک نہیں کردے سچی گل نوں اج کل، کیونکہ اوہ لسٹ چ آ جاندا ہے۔ تے بابے ہوری تے پتہ نہیں کدوں دے لسٹاں چ ہون گے، کیونکہ ایتھے کوئی ورلے ورلے نوں نصیب ہوندا اے سچ کہنا، سچ لکھنا، لوکاں دی گل کرنی۔ سو بابا جی نے جیہڑی ساڈی اک حاکم جابر دے سامنے حق دا کلمہ کہن والی جیہڑی گل اے، اوہ بابے دی سرشت چ اے اور سانوں بابا جی دے اتے مان اے۔ جتھے جتھے پنجابی لوک سمجھدے جاندے نیں، اوتھے تک ایہہ آواز مطلب جانی جاندی اے۔ تے اسیں بابا جی دا جیہڑا رنگ اے، اسیں کہنے آں کہ دیکھو، لوکاں دی ایہہ گل اے کہ بئی ایہہ بہت سدھی ٹھاہ کر کے وجن والی گل اے۔ سو کنے کو ہے نیں جیہڑے ایتھے گل کردے نیں؟ سو جیہڑے کوئی ورلے ورلے لوکاں دی گل کردے نیں، لوکاں دی بولی چ کردے نیں اور پورے جذبے نال، پوری روح نال، ذمہ داری نال کردے نیں، اوہناں ورلیاں چوں اک ورلا ناں بابا نجمی ہوراں دا اے۔ تے بابا جی دا ایہہ رنگ اور سنگ سلامت رہے۔ سانوں ایہناں دے ہون تے بڑا مان اے۔ گلاں ہور بہت سارے دوست نیں، میں لمبیاں نہیں کردا، پر ایہہ کہ میں بابا جی لئی اج سچل سرمست دا کلام جیہڑا نا اوہ بابے دے جنم تے، کیونکہ اوہ اک سچے سچے جی نوں ہی اوہ نذر کرنا بندا اے، تو میں اوہ کلام وی بعد دے وچ پیش کراں گا بابا جی نوں۔ تے سب دا بہت شکرانہ۔ بٹ صاحب، تساں سنگت جوڑی اے پنجاب ہاؤس والیاں دا، ایہناں دی وی بڑی محبت کہ ایس طرح کوئی پڑ بجھدے رہن۔ اک ساڈے دوست نیں کامریڈ عرفان، اوہ نظر آ رہے نیں۔ مزدور کسان پارٹی دے نال ایہناں دا تعلق اے، مزدوراں اور کساناں دے حق دی گل کردے نیں۔ میرا دل اے کہ اوہ وی بابا نجمی ہوراں دے اونے مانی نیں۔ ایہہ نا وی بڑے بڑے سٹڈی سرکل۔ ایس ویلے کراچی سن تے گڈی چوں اتر کے سدھے ایتھے آئے۔ ہاں، میں اوہ ویکھ کے ہی کہہ رہیا کہ میرے توں بعد عرفان آ کے گل کرے تے میری گل اینی کہ شالا بابا جی دے جیویں سخن راہیں ایہناں دے رب سوہنے نے بخت بلند کیتے نیں، انج ہی ایہہ اس طرح دیاں ہور آوازاں رل کے اس پنجاب دے، پوری دھرتی تے وسدے سب جیاں دے بخت بلند ہون اور جیہڑی اسیں اک جکڑی ہوئی غلامی دی زندگی جی رہے ہاں، جیہدے چ کئی طرح دیاں ٹوپیاں پا دتیاں گئیاں، جمدے ہی سانوں پتہ نہیں کیہڑے کیہڑے اچھالاں نوں جالے سانوں لا دتے جاندے نیں، کنڈیشننگ، پروگرامنگ ہی انج دی کر دتی جاندی، فیر بے بسی ایڈی لمبی چوڑی اے۔ اس جکڑن دے وچ جے کوئی سانوں اس پکڑ دے وچوں جے کوئی چھڑان دی، سانوں ساڈی رہائی دی، ساڈی آگاہی دی، ساڈی بھلیائی دی کوئی گل کردا تے اوہ بابا نجمی اے۔ بابا جی، جیوندے رہو، وسدے رہو۔ بہت شکریہ افضل ساحر صاحب، بڑیاں خوبصورت گلاں فرما رہے سن۔ ساڈے درمیان اک ہور خوبصورت دانشور موجود نیں، ہین تے اوہ وی فارغ البال، لیکن اوہناں ڈاہا ایوارڈ حاصل کیتا، بہت سارے ناول لکھے، بہت ساری خوبصورت کتاباں لکھیاں اور اک اچھے دوست، اچھے انسان نیں۔ میری مراد زاہد حسن ہوراں توں اے۔ اج کل اوہ لمز وچ پڑھا رہے نیں۔ میں گزارش کراں گا تشریف لیاؤن تے چند لفظ بابے ہوراں دی شان وچ بیان کرن۔ زاہد حسن۔ جی، بہت شکریہ بٹ صاحب۔ اور بٹ صاحب جس طرح بلا رہے نیں، تسیں سوچ رہے ہووو گے کہ نشانے تے جیہڑا آ گیا، اوہ آ گیا۔ سو بہت خوشی دی گل اے کہ بٹ صاحب اینا زبردست اہتمام کردے نیں، خاص طور تے اوہناں دوستاں واسطے جیہڑے ایس واری، ایس وقت میں سمجھنا کہ پنجاب دی اور پنجابی دی اور پنجابیت دی اک سمبل نیں اور آواز نیں اور پہچان نیں۔ اچھا، میں سرچ کرن دی کوشش کیتی کہ بابا صاحب دی جیہڑی اے نا عمر کنی اے، اور گوگل توں میں کوشش کیتی کہ پتہ لگ جائے۔ تو ہر واری جدوں وی میں ایہناں دا ناں لکھاں تے ناں بدل کے نا بابا نجومی آ جاوے۔ میں کہیا ایہہ کی وجہ ہو سکدا ایہناں دا ناں نجومی ہووے؟ کیونکہ جس طرح دی تاریخ ساڈی چلدی رہی اے پاکستان بنن توں بعد پنجابی دی اور پنجاب دے حوالے نال، اوہ خواجہ صاحب دا اے نا کہ رتھ دھیمے دھیمے ٹور، کہ ہولے ہولی چلدے جاؤ، گل نوں ہولی ہولی لئی چلو۔ تے اوہ اسیں بہت ازما لیا۔ مجلس شاہ حسین بنی، ہور تنظیماں بنیاں، ہور ادارے بنے، لیکن گل سنی نہ گئی۔ ہن وی جیہڑی آواز دور تک اسیں اور دیر تک سندے رہنے آں، اوہ اگر ساڈے سامنے ہوندی اے تے اوہ استاد دامن دی اے یا فیر بابا نجمی دی اے۔ سو سانوں ایہو جیہے لوکاں دی، ایہو جیہے شاعراں دی بالکل ضرورت اے اور ہمیشہ ضرورت رہی اے۔ کہ جیہڑے پوری دنیا چ ساڈی اک شناخت اور پہچان بنن۔ تے مینوں اک یاد آؤندا اے کہ 4-5 سال پہلے اک مشاعرہ سی منڈی بہاؤالدین اور سخت سردیاں سن تے اسی ایتھوں ٹر پئے۔ بابا صاحب سن، اکرام عارفی سی تے اک اسے طرح دا ہی ساڈے ورگا دوست ہور وی سی۔ تے جدوں واپسی اسی آ رہے سی تے بہت لیٹ ہو گئی اور سردیاں دیاں راتاں سن تے ڈرائیور صاحب جیہڑے سن، اوہ کہندے سن کہ بالکل میں تہانوں گھنٹے چ لاہور اپڑا دیاں گا۔ میں کہیا، جی پورے ٹائم تے اپڑا دینا، لیکن اپڑا ضرور دینا۔ اوہ اینی گل کر ہی رہے سی تے کھڈے چ مار دتا اوہناں بابا صاحب۔ فیر اسی کہیا کہ جی ایہہ پندھ جیہڑا اے مکنا نہیں اے، تے کوئی ایسی سوچیے گل کہ جیہڑا سفر اے ساڈا ختم ہو جائے۔ تے اسی کہیا جی اسی اپنے اپنے جیہڑے بچپن دے عشق نیں نا، اوہ بیان کرنے شروع کر دینے آں۔ سو میں اپنے کولوں اک لا دتی، لیکن بابا صاحب نے بالکل سیریسلی اور ساریاں گلاں صحیح دس دتیاں۔ اور جیہڑا نال تیسرا دوست سی، اوہنے سانوں دسے بنا اوہ سارا کجھ ریکارڈ کر لیا۔ تے میں انتظار کر رہیا کہ بابا جی جدوں کوئی وقفہ دین گے، کوئی شاعری دی کتاب ایہناں دی جدوں نہیں آئے گی، تے اوہ گلاں جیہڑیاں نیں اوہ اسی فیر لکھ کے تہانوں پیش کراں گے۔ بہت مبارک تہانوں وی اور بٹ صاحب تہانوں وی اور سب دوستاں نوں۔ بہت شکریہ جی۔ بہت شکریہ زاہد حسن، اللہ تعالیٰ تینوں خوش رکھے۔ اچھا جی، میں اپنے نکے ویر کامریڈ عرفان نوں گزارش کراں گا، میں اس کہیا کہ ساہ لے لین تاکہ اطمینان نال تشریف لیاؤ تے بابے ہوراں بارے اپنے وچار سانجھے کرو۔ کامریڈ عرفان۔ بہت شکریہ جی۔ سب توں پہلاں تے بابا جی تہانوں مبارک تے پورے آریاں نوں سلام پیش کردا واں۔ وٹو جی ہر ویلے بابا جی ہوراں دے نال ہوندے نیں، اقبال قیصر صاحب اور ایہہ ساری جیہڑی ساڈے دوست بیٹھے نیں۔ میں سمجھدا پنجاب دی اوہ کریم ہے کہ جیہڑی ایس ویلے صرف بابا جی دے نال نہیں، اس کاز دے نال بیٹھی ہے جیہڑا مورچہ مل کے بابا جی پوری زندگی بیٹھے رہے نیں۔ تے میں سارے دوستاں نوں سلام پیش کردا واں اور اس گل نوں سراہدا کہ بابے ہوراں نے محنت کشاں دی جیہڑی گل کیتی، ہر حال وچ مظلوماں دی گل کیتی ہے، سیکولرزم دی گل کیتی ہے۔ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں، آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا، لہو تے تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ نہ صرف بابا جی مذہبی رواداری دی گل کردے نیں، دھیاں دا ہاڑا بیان کردے نیں، مزدوراں محنت کشاں دے دکھ تے خیر ایہناں دا اک سمبل بن گیا بابا جی ہوراں دا۔ تو میں لمبی نہیں کردا، مینوں پتہ سارے ہی دانشور بیٹھے نیں، سارے ہی اک دوجے نوں سنانیاں نیں، تے اوہ نہ ہووے کہ اسی سنن والے گھٹ جائیے، سنان والے ودھ جان۔ تہاڈا ساریاں دا بہت بہت شکریہ جی۔ بہت شکریہ کامریڈ صاحب، ماشاءاللہ تسی وی جہد دی علامت ہو۔ اللہ تعالیٰ تہانوں شاد رکھے، خوش رکھے۔ لو جی، میں ہن میرے خیال سٹیج والے پاسے آ جاواں تے گزارش کراں گا نوجوان سکالر، دانشور، پنجابی پرچار دے چیئرمین تے بزرگ رہنما جناب طارق جٹھالہ صاحب نوں، اوہ تشریف لیاؤن تے بابے ہوراں بارے اپنیاں گلاں ساڈے نال سانجھیاں کرن۔ جناب طارق جٹھالہ صاحب۔ سب توں پہلاں تے بابا نجمی نوں سالگرہ دی بہت مبارکباد ہووے۔ دوجے نمبر تے جناب بٹ صاحب نے جیہڑا آہر کیتا تے جیہڑا اہتمام کیتا، ایہہ بہت ودھیا۔ اور بابا نجمی جیہے شاعر لئی ایہہ جیہڑا مجلس سجائی ہے تے ایہہ وی میں تہانوں مبارک دینا۔ بہت شکریہ۔ اچھا، بابا نجمی دے بارے چ صرف اینا ہی کہواں گا کہ بابا نجمی نے اک جیہڑا نعرہ ماریا سی، "اچا کر کے میں جاواں گا اک دن بول پنجابی دا"، تے اللہ کرے بابا جی اپنی حیاتی دے وچ ہی پنجابی دا نام اچا ہوندیاں ویکھن۔ میری ایہہ دعا ہے تے ایسے دعا دے نال میں اجازت چاہواں گا۔ بابا جی زندہ باد۔ اچا کر کے میں جاواں گا جگ تے بول پنجابی دا، گھر گھر وجدا لوک سنن گے اک دن ڈھول پنجابی دا۔ بابے دا شعر اسی اج توں 30 سال پہلاں بھلیکھے دی لو تے لکھیا سی اور اوہ بھلیکھے دی تاریخ دا حصہ ہے۔ یعنی اودوں بابا جی شاید نوجوان ہون گے، لیکن اوہناں دی شاعری بھلیکھے دی ابتدا دا باعث بنی۔ سو اسی اوہناں توں بہت متاثر ہاں۔ یقیناً بابے ہوراں دے بارے چ بہت خوبصورت گلاں ہو رہیاں نیں۔ میں وی چاہندا سی ایہناں دے بارے گلاں کراں، لیکن کجھ ایسے سازشی لوک ایتھے موجود نیں جنہاں سامنے اوہ گلاں کرنیاں کوئی ایڈیاں بہتر نہیں ہون گیاں۔ تے میں گزارش کراں گا، بہت ہی خوبصورت انسان، میرے وڈے بھرا جناب راشد محمود صاحب نوں، اوہ تشریف لیاؤن۔ تے چونکہ اوہ بابے ہوراں دے سنگی وی نیں، ساتھی وی نیں اور بابے ہوراں دے ہمراز وی نیں اور بے شمار گلاں اوہناں دی تے اوہناں درمیان سانجھیاں وی نیں۔ میں یقیناً سمجھنا کہ اوہ گلاں دا اظہار نہیں کرن گے، لیکن چلو نپے تلے انداز وچ اگر کوئی گل دس سکن تے ضرور دسن۔ جناب راشد محمود صاحب۔ بڑی مہربانی بٹ صاحب۔ سب توں پہلے تاں تہانوں مبارکباد کہ تسیں اپنے لیونگ لیجنڈز جیہڑے نیں، بڑے خوش قسمت ہوندے نیں اوہ لوک جنہاں دی کامیابیاں دے جشن اوہناں دی زندگی چ منائے جاندے نیں۔ لیکن اک گلوں مینوں ایہہ سازش وی لگی، میں میرے خیال ہے کجھ گھنٹے بابے نالوں چھوٹا ہوواں گا۔ میں کہیا، بابا، چنگی بھلی فرشتے دی نظر ہٹی سی تیرے توں، ایہناں نے فیر پوا دتی او، تے ذرا احتیاط کریں۔ ہن کوئی توبہ تاللہ دا خالی لکھن نہیں، اندر چ وی، اپنے دل چ وی توبہ تاللہ۔ تے بابا جی، تہانوں تہاڈے اج دی اس سالگرہ دی بہت بہت مبارکباد۔ جنے لوک ایتھے بیٹھے نیں، بابا جیہڑا ہے، اسیں دوویں میرے خیال کوئی 12 12، 13 13 سال دے ہوواں گے۔ بابا 73 سالاں دا ہو گیا، میں کوئی کجھ سال، ڈیڑھ سال، نہیں خیر، اچھا، میں دس دتا نا، ہن تسیں لکھ لوو کتے، ایہنوں لکھ لوو، اگے توں 74ویں لکھنی ہے۔ اوہ جیہڑی اللہ ولوں بچدی جاندی سی، اوہدا میں اج، کیونکہ میں اپنی وی تاں دسنی ہے نا۔ بابا جی دا تے میرا ساتھ جیہڑا ہے، ایہہ تقریباً کوئی 60 سالاں دا ہے۔ ایہہ میرے سامنے ہی بابا ہویا ہے تے نال مینوں وی لے بیٹھا۔ چنگے بھلے وال میرے کالے ہوندے سن، بالکل ایہدے نال رہ رہ کے تے بابا بابا کردی نیں میں آپے بابا ہوئی۔ بابا جیہڑا ایہہ بڑا بولڈ اور کمٹڈ پرسن ہے۔ اوہ جیہڑا ہوندا نا ایویں انڈیو اک سٹائل بوجھ پالنا اپنے ارد گرد، اوہ نہ بابے the nature چ نہ میرے چ۔ سانوں حقیقت پسندی جیہڑی نا، اسیں اوہدے تے بلیو کیتا تے ساری حیاتی اوہدے تے کٹی ہے۔ کراچی دا جیہڑا دور ہے جیہدے چ بابے دے اندر، پہلے تاں نجمی سی نا، صرف نجمی۔ تے نجمی نوں میں، کم میرا سی، لیکن اوہ ساڈے وڈیرے بابے نوں وی کہندے سن، "اوئے ہیرو"، بابے نوں ہیرو وی کہندے سن۔ میرے والد صاحب نازش کشمیری صاحب، ساڈے میاں صاحب، اوہ وی۔ بابے دا میرا ساتھ جیہڑا، اوہ ساری زندگی کسے نہ کسے شکل چ اسیں دوویں اکٹھے رہے ہاں۔ کراچی چ وی میرا بریک تھرو جیہڑا ریڈیو دا تے ہے سی، اوہ ساری زندگی، میں چھوٹے ہوندیاں 10 سال دا ساں جدوں میں ریڈیو تے چلا گیا، فیر اوہ چلدا رہیا۔ تے جیہڑا میرا سکرین the break through ہے شاہین ڈرامے دا، اودوں بابا وی کراچی سی، میں وی کراچی ساں۔ جتھے میں اوتھے رہنا ساں، جس جگہ دے اتے، بڑا وڈا گھر، اک حویلی سی ساڈی۔ بابا جی، پنجاب جیہڑا اوہ ساڈے اندر، ساڈے مساماں چ۔ ساری زندگی میں سٹوڈنٹ جدوں ریڈیو چ گیا ساں، صوفی تبسم صاحب اوہدے سکرپٹ سیکشن چ ہوندے سن، ناصر کاظمی صاحب، مرزا ادیب صاحب، فیر بڑے بڑے وڈے سکالر، بڑے بڑے وڈے ناں جیہڑے سارے دے سارے، تے اوہ جیہڑے اردو دے زیر زبر سن، ایہہ لفظاں دا ہنر، لفظاں دی حرمت جیہڑی ہے، ایہہ آشنائی جیہڑی اوہ مینوں ریڈیو دے اس پیریڈ نے دتی، جیہڑی فیر ساری حیاتی اگوں سجن رلدے چلے گئے تے اسیں مزید گروم ہوندے چلے گئے۔ بابا جی نیں تے میں، بابا اودوں شعر باقاعدہ کہنا شروع ہو چکیا سی۔ بڑے احباب ساڈے، بڑے نامور اتے پروگریسو جیہڑے لوک سن، بابا اوہناں ساریاں دا چہیتا سی تے بابے نوں پرٹیکولرلی بڑے آہر نال اوتھے بلایا جاندا سی۔ فیر ہن اسیں سوچیا کہ بابا، ہن ایتھے اسیں پنجابی دا کراچی چ کی کریے؟ میں کہیا، بابا، ایڈی وڈی حویلی ہے، اسیں ایتھے ہی شروع کرنے۔ اسیں کنے برس اوتھے پنجابی دے مشاعرے شروع کرا دتے۔ سانوں ڈر ڈر کسے کولوں نہیں لگدا، ہن وی نہیں لگدا، نہ پرانے پاکستان چ لگا، نہ نویں پاکستان چ لگا۔ اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا، تے جیہڑے اگے نیں اوہ تے اگ پئے نا، ہن اوہناں دا کی کر لے گا کوئی؟ تے سو بابا جی بڑا ہی بولڈ آدمی ہے، منہ تے کھلو کے گل کرن والا۔ کوئی انڈیو بوجھ ایہنے اپنے اتے، کوئی ایویں اوہ گمک مداریاں لیندے نا لوک کردے نیں، اس بابے چوں کتے وی نہیں۔ بڑا ڈاؤن ٹو ارتھ، اپنے لوکاں نال، اپنی رہتل، اپنے کلچر، اپنی زمین، اپنی اقدار تے اپنے ملک نال جڑیا ہویا۔ ایہدی ہر گل جیہڑی اے کلیجے اور دل چوں اے، اور دل چوں جیہڑی نکلدی اے اوہ دل تک ہی جاندی اے۔ تے جیہڑا ایہہ ایہناں نے تذکرہ کیتا کہ بابا جی دا اوتھے موگے چ اوہناں نے سٹیچو بنایا اے، ایہہ میرا آئیڈیا اے، ایہہ چوری کیتا اوہناں نے۔ اک واری بابا تے میں بیٹھے ساں، ساڈے اک یار نے دوواں دے مشترک، ٹوبہ ٹیک سنگھ چ۔ میں کہیا، یار بابا، میرا دل کردا اے میں تیرا اک مجسمہ بناواں، لیکن توں تے حیات ایں تے میں کی کراں فیر؟ تے تیری ہن حیاتی چ تے مجسمہ بناؤنا کوئی مناسب فعل نہیں اے۔ تے ایہہ فیر اوہ جس لے اوتھے بن گیا، میں کہیا، بابا، ایہہ اوہناں نے میرا آئیڈیا چوری کر لیا، تے ہن میرے کول تے اکو ہی آپشن رہ گئی اے کہ میں تینوں ہتھیں مار کے تیرا ایتھے مزار بناواں تے آپ اوہدا متولی بن کے بہہ جاں تے سارے میرے مرید ہو جان۔ بابا میرے ملک دا مان اے، پنجابی دا مان اے اور میرا مان اے کہ میرا یار اے۔ اللہ نے ساڈی زندگی دا ساتھ جیہڑا 60 سال، ایہہ تے کئی ایسے ہون گے جنہاں دی اجے عمر وی 60 سال نہیں گی، ساڈا 60 سال دا ساتھ اے دوواں دا۔ تے بابا جی جیوندے وسدے رہوو، ایسے طرح ببانگ دہل جو کہندے ہو، کہندے رہوو۔ سچ بولن چ کوئی ڈر نہیں ہوندا، سچے دا کوئی کچھ نہیں کہہ سکدا، کچھ نہیں کر سکدا۔ تے ایہہ والاں دا ویسے مینوں تہاڈے نال کسے ویلے، جیہڑا میرا منڈا سی اوہ صرف تہاڈے نال رہ رہ کے نکلیا، من تے میں اجے وی نہیں رہیا بابا، لیکن جس لے تہاڈا، اوہنوں کہندے دو بابے اور راشد تے دو، تے سو فیر تسی بابے ہو تے اسی وی بابے۔ میرے ولوں تہانوں بڑی بڑی مبارکباد۔ ماشاءاللہ جیہڑے کچھ ہور احباب بیٹھے نیں، سارے ماشاءاللہ لیجنڈز نیں۔ ایہہ تہاڈے بارے چ زیادہ وائیڈ انٹرپریٹیشن، میں تے دوستی دے حوالے نال، میرے واسطے تے بابا کھلی کتاب اے، مینوں اوہدے چ لفظاں دی وی لوڑ نہیں۔ اک ہور بڑی مزیدار گل اے، کوڑ وی ہوندے نیں نا۔ کراچی چ اک دوست ساڈے، تے اوہنوں پتہ ایہنوں کہ بابا بڑا مشہور شاعر، وال بابا جی دے اودوں وی ایڈے ایڈے سن۔ اسی ہن لاہور وی آ گئے ساں تے ایتھے آیا تو فیر ملیا۔ کہندا، "یہ وہی ہے نا بابا جی؟" میں نے کہا، "ہاں وہی۔" کہنے لگا، "یہ کرتے کیا ہیں؟" ابے میں نے کہا، "بہت مشہور پوئٹ ہیں یہ ہمارے ملک کے، بابا نجمی۔" "نہیں، کرتے کیا ہیں؟" میں نے ایک پاز دیا، میں کہا، "یہ KPK میں جا کے نا چھپ کے خٹک ڈانس کرتے ہیں۔" ارے اس کے بال، شاعروں کا ایک حلیہ اپنا ایک ہوتا ہے وہ۔ تو اس کے بعد پھر اوہدی دوبارہ اوہنے زندگی چ سوال نہیں کیتا۔ تے بابا جی جیوندے وسدے رہو۔ مدثر بٹ صاحب، تسی وی سلامت رہو۔ تسی کوئی نہ کوئی اپنے سجناں دی اس زبان دے حوالے نال جیہڑی وی اوہدی اک گل اوہدی ہوندی اے، اوہ کسے نہ کسے شکل چ اوہ کریئیٹ کر لیندے ہو۔ سلامت رہو۔ بہت شکریہ جناب، thank you. بہت شکریہ راشد محمود صاحب۔ میں اگے گزارش کر رہیا ساں کہ ساڈے ملک دی 51% آبادی دی نمائندگی اج اکو خاتون کر رہی اے ایتھے۔ میری خاتون توں مراد دیپ ہوری نیں، جیہڑے اک محنت، ہمت تے آزادی دا استعارہ نیں۔ میں سمجھنا کہ اوہناں دی سماج واسطے جیہڑیاں خدمات نیں، اوہ قابل قدر نیں اور بہت گھٹ ایسیاں خواتین ہوندیاں نیں جیہڑیاں سماجی جنگاں چ اگے ودھ چڑھ کے حصہ لین۔ تے بڑی خوش آئند گل اے۔ میں بہت ممنون تے مشکور ہاں کہ اج دی محفل تشریف لے آئیاں تے میری خواہش ہوئے گی کہ اوہ چند لفظ بابے ہوراں دے بارے چ پیش کرن۔ تشریف لیاؤن میری وڈی بھین دیپ۔ تے وڈی میں جان کے کہیا۔ بٹ صاحب، بہت مہربانی، تسیں دوستاں نوں اکٹھا کیتا۔ بابا جی نے مینوں کل تقریباً شام نوں 6 وجے فون کر کے کہیا کہ سویرے گیٹ ٹوگیدر ہے، اس طرح میری سالگرہ منا رہے نیں تے ایہہ بہت وڈا آنر ہے۔ میں جیہڑیاں گلاں کرنیاں سن، میرے خیال وچ ساریاں اقبال قیصر اور افضل ساحر کر چکے نیں۔ زیادہ جیہڑی، نہیں، اوہ کیونکہ اوہی گلاں میں کرنیاں سن، اس لئی میں زیادہ، میرے لئی بہت وڈا آنر ہے کہ میں بابا جی نوں جاننی ہاں۔ میری زندگی چ بابا جی اور اک میری والدہ دو شخصیت نیں جنہاں دے میں پیراں نوں ہتھ لانی ہاں تے مینوں اوہدے تے فخر ہے۔ میں سمجھنی ہاں کہ اس قابل نیں۔ میں صرف اج، کیونکہ سالگرہ دا دن ہے، کوئی نیگیٹو گل نہیں کرنی چاہیدی۔ مینوں صرف بابا جی توں شکایت ہے کہ میں جدوں فون کراں تے اکثر چکدے نہیں، کیونکہ ایہناں نوں ڈر ہوندا ہے کہ میں ایہناں نوں ڈاکٹر ول لے جاواں گی۔ تے بابا جی دی طبیعت کجھ عرصے توں کافی خراب ہے۔ اوہ تہاڈے ساریاں دے نوٹس وچ ہونا چاہیدا ہے۔ تے سانوں وڈی خوشی ہے کہ بابا جی دی زندگی چ اسی اوہناں نوں سیلیبریٹ کر رہے ہاں، لیکن اگر تسی سارے رل کے آپاں کوشش کریے کہ بابا جی میرا تھوڑا جیہا کہنا منن تے ایہناں نوں جیہڑے چیک اپ دی بیسک کجھ اسی کروا لینے، کجھ مزید لوڑ ہے تے اوہ ڈاکٹر ول جان توں اوائیڈ کردے نیں، اس لئی میرا فون نہیں چکدے۔ تے دوسرا ایہہ کہ جیہڑی بابا جی تے اک پراپر ڈاکومنٹری بنن دی لوڑ ہے، پروفیشنل ڈاکومنٹری، جیہنوں پلاک نے کوئی بنائی ہے، لیکن اوہ ریپریزنٹ نہیں کردی۔ تے ایتھے جیہڑے لوک موجود نیں، اسی سارے اگر والنٹیئر کریے کہ اسی ہفتے چ اک دن 4 گھنٹے بابا جی دے نال گزارنے نیں، ایہہ بولدے رہن اپنی زندگی دے بارے چ۔ میرے کول وائس ریکارڈر ہے، اوہ میں دے دیاں گی، اوہدے چ آپاں ریکارڈ کردے رہیے، بعد وچ اوہنوں سبسکرائب کر کے بابا جی دی زندگی دے اتے اک کتاب جیہڑی ہے، اوہ بابا جی دی زندگی چ اوہ ساڈے ساریاں لئی آنر ہوئے گا، اگے آن والیاں نسلاں لئی، بچیاں لئی کہ محنت کی ہے، سٹرگل کی ہے، سچائی اور آزادی کی ہے کہ کوئی دنیا دی طاقت تہانوں تہاڈے خیال توں نہ ہٹا سکے۔ تے بابا جی، تسی جیندے رہو، تہانوں لمبی عمر ہوئے۔ 59 سال دی میں ہو گئی ہاں تے میری کوئی باقی عمر ہے تے اوہ تہانوں لگ جائے تے تسی جیندے وسدے رہو۔ شکریہ۔ بہت شکریہ دیپ جی۔ یقینی گل ہے، جیویں تسی پریشان ہو بابے ہوراں دی صحت دے بارے چ، اسی پریشان ہاں، لیکن بابے ہوراں نوں جیہڑی بیماری لگی ہے، اوہ لاعلاج ہے۔ تے اس واسطے اسی کوشش کر رہے ہاں کہ اوہناں دا علاج ہو جائے، لیکن مینوں نظر نہیں آؤندا کہ ایہہ علاج ہو سکے۔ اچھا، میں بہت دیر نال تشریف لیائے، ساڈے بہت ہی پیارے دوست، بہت سینئر جرنلسٹ قاضی طارق صاحب، میری خواہش ہے کہ اوہ تشریف لیاؤن تے بھاویں اک فقرہ ہی بابے ہوراں دے بارے کہن، ضرور تشریف لیاؤن۔ قاضی طارق صاحب۔ السلام علیکم۔ اکو فقرے دے وچ گل ختم کرنی ہے تے بابا جی عوامی شاعر تے ہے نیں، میری خواہش ہے کہ تھوڑا جیہا مذہب دے بارے دے وچ کوئی گل کریا کرن۔ لو جی، اج دی اس تقریب دے پردھان، ساڈے مہمان خصوصی، ساڈے اچیچے پروہنے۔ میں جیویں اگے عرض کر رہیا ساں کہ میں چونکہ وزیر آباد دا جم پل آں، نال اک پنڈ ہے احمد نگر، اوتھوں دا واں۔ میرا اودوں پنجابی نال کوئی تعلق نہیں سی، لیکن جدوں میں لاہور آیا تے پنجابی نال ہون ہوئی تے میں سب توں پہلاں ناں الیاس گھمن دا سنیا۔ اور میں سمجھنا کہ اسی اوہناں توں اینے انسپائر ہوئے کہ اوہناں دے پیراں تے پیر رکھ کے پنجابی کاز ول اگے ودھے۔ سو میں سمجھنا ساڈے آئیڈیل نیں، پنجابی چ ساڈے رہنما نیں، آگو نیں، ساڈے وڈے دوست نیں۔ عمر دا میں تعین نہیں کردا، وڈے نیں یا چھوٹے، لیکن میں سمجھنا پنجابی اس ٹائم the کم ساتھوں وڈا ہے۔ جناب الیاس گھمن۔ بٹ صاحب، تسی جیہڑا کم کر رہے ہو، اوہ اینا وڈا ہے کہ بہت وڈے وڈے وی نیویں ہو جاندے نیں اس کم دے حوالے نال۔ تے بابا وی ایہو جیہی اک شخصیت ہے۔ کل اسی شغل وچ پئے ساں اپنے چیٹ گروپ وچ، اوہ آیا نا ایہناں the message کہ 6 ستمبر نوں بابا جمیا، تے اوہ جمیل پال کہندا فیر 17 دن جنگ تاں ہی ہوندی رہی سی۔ میں کہیا ہوندی تے رہی سی، لیکن دیکھو ہویا کی، اوہناں تے بت لا دتا بابے دا، اساں کی لایا بابے دا؟ ایہہ بڑا ہی خوبصورت پروگرام ہے۔ جنیاں تسی بابے دیاں شخصیت دے بارے گلاں کیتیاں نیں، ایہہ بہت ہی تھوڑیاں نیں۔ اوہدے فن دے بے شمار پہلو نیں۔ سانوں صرف اوہدے دو چار مشہور شعراں دا پتہ ہے۔ بابا بڑا ڈونگھا بابا جے۔ میں کیونکہ جیویں راشد صاحب نے وی دسیا، اسی سارے کراچی والے آں، تے میں 1981 توں کراچی بیس آں۔ پنجابی سٹوڈنٹ ایسوسی ایشن ساڈی تنظیم ہے، ہن وی موجود ہے۔ بابے نوں اساں اکثر بلانا لوکاں دے وچ ہمت تے حوصلہ پیدا کرن لئی کہ سارے ڈی موٹیویٹڈ ہوئے اس ماحول دے وچ جتھے تہانوں جان دا خطرہ ہے، جتھے تہاڈی عزت خطرے دے وچ ہے، اوتھے بابے دی آواز ساڈے لئی کنا سہارا بندی سی، ایہہ سانوں پتہ ہے۔ تے جیہڑے میں مختلف پہلوآں دی گل کرنا چاہنا، اوہ ایہہ وے کہ بابا صرف پنجابی زبان دے حوالے نال ہی نہیں اک وڈا علمبردار، اوہ خود ذاتی طور تے مزدور بلکہ کاریگر بندہ ہے۔ اوہنے کاریگر وی ایڈا ہنری کہ پوری کراچی وچ ایہو جیہا بندہ ملنا مشکل سی۔ پنجابی دا جدوں ایہناں شعر لکھے، پہلے پہلے شعراں دا میں چونکہ گواہ واں، اس لئی اوہ وی انتہا دی پنجاب دے وچ نال پیار اور محبت، جیہڑی ظاہر اے اس دور وچ اسیں وی 22، 24 سال دی عمر وچ اک انسان دے وچ ہوندی اے۔ تے اوہ بابے دے شعر ایہہ بولدے سن تے اسیں لکھ لیندے ساں۔ بابے نے بولیا، اس لئی مینوں لوک پنجابی کہندے نیں۔ اس لئی مینوں لوک پنجابی کہندے نیں، چٹ چٹ دھرتی میں پنجاب دی پلیا واں۔ اس لئی لوک پنجابی مینوں کہندے نیں۔ ہر اک دور وچ جھکھڑ جھلے میرے تے، ہر اک دور وچ جھکھڑ جھلے میرے تے، ہر اک دور وچ سینہ تان کے جھلیا واں۔ تے ایہہ وے بابا، ایہہ بابے دا اوہ روپ اے جیہڑا اسیں پنجابی دے حوالے نال دیکھنے آں کہ جیہدے وچ بابا ڈھول وی وجا رہیا پنجابی دا، اور پنجابی دے بچے توں وی مایوس نہیں جیہڑا اردو پیا بولدا اے کہ کہندا اے دھوڑاں نال کدے نہیں۔ جیہڑا ایہہ شیشے دے لشکارے نیں تے جنی مرضی تکھی بولے اردو بال پنجابی دا۔ تے ایہہ شعر جیہڑے سن، ایہناں توں علاوہ جیہڑی میں دوسری گل کرنا چاہنا، بابے دے اندر دا جیہڑا مزدور، اک ترقی پسند بندہ سی، جیہڑا دھرتی دی گل کرن دے نال نال انسان دی وی گل کردا سی پیا۔ اوہ بہت سارے شعر اسیں بھل گئے آں۔ اوہدے وچ بابا جیہڑا اے اوہ لکھدا اے، جد تیکر نہ سر تے بدھا لال رومال، جد تیکر نہ سر تے بدھا لال رومال، اونا چر نہیں چکیا جانا کالا جال۔ جد تیکر نہ سر تے بدھا لال رومال، اونا چر نہیں چکیا جانا کالا جال۔ سر نوں چک کے ٹرن پھرن دی عادت پاؤ، سر نوں چک کے ٹرن پھرن دی عادت پا، تیرے ونے ویکھ رہے نیں تیرے بال۔ بابا کیویں مخاطب اک پوری پیڑھی نوں پڑھا رہیا سی، پوری پیڑھی نوں اک جدوجہد دی کہانی۔ اک لوک شاعر ایویں نہیں ایہنوں کہہ دتا گیا، عوامی شاعر ایویں نہیں کہہ دتا گیا، بلکہ کل توں میں جیہڑیاں پوسٹاں لائیاں نیں، میں تے ایہنوں، بابے نوں اپنا پنجابی دا قومی شاعر جیہڑا اوہ متھیا ایہدے وچ، اور اوہ ہے وی اے۔ ہر حوالے نال ساڈا بابا جیہڑا اے اوہ قومی شاعر اے۔ فیر اوہ لکھدے نیں، اور ایہدے وچ سانوں اپنیاں منزلاں وی نظر آؤندیاں نیں۔ منزل دے اتے تختی لگدی اوہناں دی، منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ ایہہ جیہڑا نا نقشہ بنیا تہاڈے دلاں اتے، ایہہ بڑا ہی ضروری اے۔ دیکھو، منزل انتہائی دور ہووے، منزل ول ٹریا اک قدم وی تہانوں اوہدے بہت نیڑے لے جاندا اے۔ ایہہ منزل ول قدم جیہڑے نیں اوہ ٹرنے چاہیدے نیں۔ ایہہ اصل بابے the message جیہڑا اے، بھاویں تہاڈی جدوجہد جیہڑی اے اوہ انسانی حقاں دے حوالے نال اے، بیبیاں دے حقاں دے حوالے نال اے، اور مزدوراں دے حقاں دے حوالے نال اے، ایہہ تمام چیزاں جیہڑیاں نیں اوہ تہاڈے ذہن وچ ایہہ نقشے جیہڑے اگر ہون گے تے فیر ہی تسیں اگے جیہڑا اے اوہ ودھو گے۔ فیر بابے نوں اپنیاں ہاراں، اپنیاں شکستاں، اپنیاں ماراں دا وی ڈر کوئی نہیں۔ بالکل لاپرواہ، بے پرواہ۔ بابا کہندا اے، بزدل نالوں فیر وی چنگا، بھاویں ہار کے مڑیا واں۔ بزدل نالوں فیر وی چنگا، بھاویں ہار کے مڑیا واں۔ خوش آں اپنی ہمت اتے، کجھ تے کر کے مڑیا۔ گزارش اے، بابے دے پہلو سارے ہی دیکھن آلے۔ ایہہ کوئی اک پروگرام ایہدی ذات دی پوری اسیں عکاسی نہیں کر سکدے، نہ ہی اوہدا پورا دائرہ اسیں بنا سکنے آں۔ بابے نے، چونکہ اسیں اس دور وچ، میں کہہ رہیا کہ 81 دے وچ اسیں جیہڑا ایتھوں سید اختر حسین اختر لہراں کڈھدے سن، اوہ گئے تے اسیں پروگرام کیتا اوتھے بہادر آباد کراچی وچ، تے بابے نوں اور ہور شاعراں نوں جیہڑے اوتھے دے پنجابی سیوک سن، اعظم چوہدری سی، اشفاق نابر سی، ایہہ سارے وڈے وڈے اوتھے دے سیوک ہے نیں، بڑے سارے جاندے نیں، جیہڑے اوتھوں یعنی کراچی دے وچوں میگزین کڈھ رہے سن۔ میں وی اوتھوں دو میگزین پہلے پنجابی دے کراچی وچوں ہی کڈھے۔ اک سحر سی منتھلی، مہینہ وار، اور اک سوہنی دھرتی۔ تے ایہہ بابا جیہڑا ساڈے لئی ایڈا وڈا سہارا وی تے ایڈا وڈا سرمایہ وی سی ساڈے لئی، اور مینوں ایہہ فخر اے بابے دے اتے۔ فیر اک شاعر جیہڑا ہوندا اے نا، اوہنوں تسیں کدے وی اوہدے لطیف جذبیاں توں ہٹا کے وی نہیں ویکھ سکدے۔ یعنی شاعر انسان ہونا بڑا ضروری اے، دل والا ہونا بڑا ضروری اے۔ بابے نے اوس مشاعرے وچ نا اک بڑی ہی وکھری جیہی غزل پڑھی، جیہڑی میں بعد وچ لبھدا رہیا۔ اور میں چونکہ اینی مینوں پسند آئی، اسیں منڈے کھنڈے ساں، میں بابے کول بہہ کے اپنی کاپی اتے لکھا لئی اور اجے تک میں رکھی اے۔ ہن میں اوہدے توں ایہہ دو شعر لکھ کے اوہدے آیا واں میں، کیونکہ کتاب وچوں نہیں اوہ لبھ سکیا۔ اوہدے وچ بابا لکھدا اے، رب کرے، ہن ایہدے لطیف جذبیاں دا میں گل پیا کرنا، یعنی بابے دے مختلف جہتاں دی گل اصل وچ ہو رہی اے کہ اک شاعر جیہڑا انسان وی اے، جیہدے وچ عشق اور جیہدے وچ پیار محبت، جیویں زاہد نے گل کیتی، اوہ وی جذبہ موجود اے، کیونکہ سکی دانشوری وی کسے پاسے جوئی نہیں رہ جاندی۔ تہانوں انسان ہونا، انسان دے مسئلیاں نوں جاننا بڑا ضروری اے، اور پیار تہانوں بہت کجھ ہی سمجھا دیندا اے۔ بابا کہندا اے، رب کرے میں فیر اک واری ہو جاں 16 سالاں دا۔ بابا، ایہہ ہن بابے نے کدے نہیں سنایا شعر، ہو سکدا بابا بھلا بیٹھا ہووے، اگرچہ بڑی یادداشت اے بابے دی۔ رب کرے میں فیر اک واری ہو جاں 16 سالاں دا، فیر کوئی کڑی دیوے مینوں جوڑا اک رمالاں دا۔ بابے دے ایہہ شعر وی ہے نیں، جتھے اوہ اک ترقی پسند، اک لڑاکا، اک پنجابی دا مجاہد، اک یودھا نظر آؤندا اے، اوتھے پیار دے میدان دے وچ ویکھو اوہدے اندر کی خواہشاں اٹھ رہیاں نیں۔ تے فیر کہندا اے، فیر وجاواں بیلے، فیر وجاواں بیلے ونجلی، نٹھدی آوے ہیر کوئی۔ فیر وجاواں ونجلی، نٹھدی آوے ہیر کوئی۔ فیر اک واری جال وچھائے، کہہ دو اپنیاں چالاں دا۔ بابے دا ایہہ انداز ویکھو۔ تے لیکن ایہدے وچ وچ ہی نا، کیونکہ غزل جیہڑی ہوندی اے، اوہدا ہر شعر اپنی جگہ اک کہانی ہوندا اے۔ تے بابا اپنی جیبھ دی گل نہیں بھلدا۔ اوہ پتہ نہیں کتھوں ایہدے اندر سرایت کیتی اے۔ ایہدے روم روم دا حصہ پنجابی زبان اے۔ اگلا شعر، ایہہ عشقیہ شعر وچ کی لکھ جاندے نیں، انج لگدا اے سارے لوکی جیبھاں ویچ کے بیٹھے نیں۔ انج لگدا اے سارے لوکی جیبھاں ویچ کے بیٹھے نیں، تاہیوں کوئی جواب نہیں دیندا میرے اج سوالاں دا۔ رب کرے میں فیر اک واری ہو جاں 16 سالاں دا۔ تے اک آخری ایہناں دے میں شعر سنا کے، جیہدے وچ بابا فنکار دی جیہڑا اہمیت وی دسدا پیا، اور اپنے جیہے شاعراں نوں، جیویں تہانوں پتہ اے کہ کی ساڈا شاعر کردا اے، آ وچارا گھر بھاویں روٹی نہ ہووے، اپنی کتاب چھاپن دے، ایہہ تے ایہو جیہے، یعنی سانوں سہارا مل گئے نا، جنہاں بابے دیاں تنے کتاباں، کسے دا چھیواں ایڈیشن چلدا پیا، کسے دا کوئی چھاپ دتا، اور خاموشی نال کہہ رہے نیں، جناب تسیں آئے، ساڈے لئی بڑی مہربانی، اسیں تے تہاڈے شکر گزار ہاں بٹ صاحب، تسیں ساڈے بابے نوں اینا وڈیایا، اینا اوہدا جیہڑا بھلا کی، جیہڑا اچھا پروگرام کیتا۔ تے بابا کہندا اے، دوجے فنکاراں دے دکھ دی گل کردے، اپنے وی ظاہر وچ ہی ہوندے نیں۔ میتھوں پہلاں کئی فنکار زمانے دے، میتھوں پہلاں کئی فنکار زمانے دے، مجبوری توں اکھر ویچ کے ٹر گئے نیں۔ میرے توں پہلاں کئی فنکار زمانے دے، مجبوری توں اکھر ویچ کے ٹر گئے نیں۔ کیہڑے کھاتے لکھاں ناں میں اوہناں دا، جیہڑے اپنا ٹبر ویچ کے ٹر گئے نیں۔ بہت بہت شکریہ جی، بہت بہت مہربانی۔ بٹ صاحب زندہ باد۔ بہت شکریہ الیاس گھمن صاحب۔ اچھا، ایہہ بابے ہوراں دے کلام دی گرمی اے کہ اج بجلی وی ٹر گئی اے، تے سو موسم جیہڑا اے اوہ گرم ہو گیا اے۔ لیکن میں حوصلہ دینا، اپنے معزز مہماناں دا دینا کہ اوہناں اس گرمی دے باوجود اس محفل وچ رلت رکھی۔ ہن میں گزارش کراں گا اج دے پروگرام دے دولہا، اج دی تقریب دے مہمان محترم بابا نجمی ہوراں نوں کہ اوہ تشریف لیاؤن۔ اس تقریب دے دوران ہی صابر علی صابر صاحب، بہت اچھے شاعر، منورہ سلطانہ بٹ صاحبہ تشریف لیائیاں، میں اوہنوں جی آیاں نوں آکھنا واں۔ تے میں گزارش کراں گا کہ بابے نجمی نوں اک واری اٹھ کے خراج تحسین پیش کیتا جائے۔ بابا ساڈا اثاثہ اے، بابا ساڈی بہت قدراں دا امین اے، اور میں سمجھنا کہ بابا ہے تے پنجابی زندہ اے۔ بابے دے مرن نال پنجابی دا وی کوئی کم خراب ہی ہو جانا اے۔ جی، بابا نجمی، بسم اللہ۔ بسم اللہ۔ بڑی بڑی محبت تقریب، پچھلے سال وی سالگرہ اتفاقاً بڑے چراں توں ہو رہی اے، لوک منا رہے نیں، اوہناں دی بڑی محبت، کدی وٹو صاحب دے دفتر تے کدی پریس کلب تے۔ اج ہی سالگرہ پاک پتن چ وی منائی جا رہی اے۔ اک نوجوان ساڈا پیار کرن والا پریس کلب دے وچ، پاک پتن دے وچ، اور اوہنے اج 73 بوٹے وی لائے نیں نال، یعنی کہ نال اوہنے شجرکاری وی کیتی اے۔ ایہہ وی اک نویں گل اے۔ دوجی گل کہ دیپ جی میرے، میں تے اوہناں نوں بھین جی کہنا، اوہ پتہ نہیں ہور ایویں گوڈیاں نوں ہتھ لا دے نیں، وڈا سمجھ گئے یا کی سمجھ، رب جانے۔ سلطانہ صاحب آئے نیں، بڑی محبت۔ باقی الیاس صاحب، میرے ساتھی راشد صاحب، جناب، اور چوٹالہ صاحب، صابر صاحب، جنے جنے میرے وی دوست نیں، اپنا پنجابی صاحب، میرے پرانے سجن کراچی دے، بزمی صاحب، اپنا بٹو صاحب بیٹھے نیں، جنہاں نے اس تحریک لاہور دے وچ آ کے اس تحریک نوں اگے لے کے ٹرے، پنجابی تحریک نوں، ایہہ وی اک ایہناں دا کم اے۔ تے اک میرا شیطان جیہا نکا ویر یا پتر سمجھ لو، اوہ کھلوتا اے، جیہنوں لوکی افضل طاہر کہندے نیں، جیہنے ہمیشہ مذاق کر کے تے مڑ کے کہیا، مینوں بابا جی مارو۔ ایہہ دی اے۔ تے بہرحال، زاہد صاحب آئے نیں، جنے وی ایتھے سجن، اگر کوئی میرے کول، جناب ندیم صاحب، بس thank you. جیہڑے مینوں نظر آئے نیں، سب دا شکریہ۔ جے کوئی گل رہ گئی ہووے تے نہ بھل جاواں تے معاف، معذرت نال۔ میں اج جدوں دا ایہناں نے، بٹ صاحب نے، بٹ صاحب دی تے میں گل بعد چ کراں گا، نہ وی کراں تے کوئی ایڈی لوڑ نہیں، اس لئی کہ اوہ نظر آ رہیا اے، بٹ صاحب دا کم نظر آ رہیا اے اور انشاءاللہ اس توں دن بدن زیادہ نظر آوے گا، کیونکہ ایہہ جیہڑا ایڈا سیٹ اپ لگ گیا اے پورے پنجاب دے وچ، ایڈا وڈا پنجابی دے ناں توں سیٹ اپ کوئی نہیں اے۔ ایہہ تاں میں کہیا اگر تسی اوہ پلاک بن جانا، کوئی وڈی گل نہیں، اوہ تے گورنمنٹ دے پیسے نیں، اجازتاں ہوندیاں نیں، نالے کوئی مقصد وی ہوندا اے، کچھ تمنا وی ہوندی اے کہ ساڈا ناں باقی رہ جائے، لیکن ایتھے اپنا ذاتی تے پلیوں خرچ کر کے لوکاں دے ناں لا دینا، ایہہ بہت وڈی گل ہیگی۔ بہرحال، جدوں دا سجناں نے ایہہ فیس بک دے تقریب دے حوالے نال، گو ایہہ چھوٹی لئی سی، بٹ صاحب نے کہیا کہ مناسب جیہے سجن اپنے سدیے تے ٹھیک، ورنہ اس توں وی لوک تے بہت آ سکدے سی اگر ہور جگہ تے ہوندا۔ بہرحال، جنہاں لوکاں نے پوسٹ لائیاں اور مینوں مبارکباد، میں جدوں دا، یقین کرو کہ میں ایتھے آیا کہ میں ایڈا وڈا شاعر نہیں، معذرت نال، میں بہت چھوٹا آدمی ہاں، بہت وڈے شاعر نیں۔ ہاں، اس لئی کہ ایہہ میری پنجابی زبان نوں طاقت ہے، ایہہ میری ماں بولی دا صدقہ ہے کہ مینوں جو عزت، خورے میں دوسری کسے زبان چ لکھدا، شعر وی لکھدا، تے میرا خورے پتہ نہیں کنویں جگہ تے ناں ہوندا یا لسٹ چ وی ناں نہ آؤندا۔ اس لئی کہ گل کرنی ہے نا، اوہدے چ تسی شاید نہیں کر سکے، لیکن کراچی دے لوکاں نے مینوں اودوں ہی کہہ دتا سی کہ بابا جی، تسی اگر شعر کہنے نیں تے اوہ پنجابی زبان چ کہنے۔ اوتھوں دے لوکاں نے سن کے، راشد بھائی صاحب وی اوتھوں دے گواہ نیں۔ بہرحال، تے اجے تک کل تے پرسوں تے میں بے شمار باہر دی دنیا چوں تقریباً 14-15 ملکاں دے وچوں مختلف لوکاں نے فون کیتے نیں، پوسٹاں کیتیاں نیں، شعر بھیجے نیں، گلاں کر کے بھیجیاں نیں، جنہاں چوں میرے اک سجن کینیڈا وچ وسدے ہوئے اقبال مہل جی، اوہناں نے بہت محبت نال میرے واسطے بولے وی، اور ویسے وی بہت زیادہ اوہناں نے اج توں 2014 دے وچ میرے نال کینیڈا توں آن کے بڑی محبت کیتی سی اور مینوں اوہ سب کجھ ایتھے آ کے دتا۔ بلکہ اوہ میں ہن دسنا نہیں، اوہ ایویں لوکی سے۔ گربچن گل جی انڈیا توں بہت پیار کردے نیں۔ اوہناں دی اک تصویر ہے میرے نال، جیہنوں اوہ بکل اسیں لئی ہوئی ہے، سانجھی بکل۔ پوندر ملی جی، منٹو براڑ جی، گگن دیپ جی، گرچرن گوچر جی، عارف لوہار جی، صرف اوہناں نوں پوسٹ پیش کیتی سی، اوہناں نے باقاعدہ ریکارڈ کر کے تے اوہناں نے میرے واسطے بھیجیا۔ گرپریت گھگی ہوراں نے، میں مطلب کہ کجھ اپنیاں پیار محبت جو اوہناں نے بھیجیا مینوں۔ فیر جناب سیفی صاحب، دوندر سیفی صاحب، دوندر کور جی، اکرم اداس صاحب، افتخار ٹھاکر صاحب، رانا رنبیر صاحب انڈیا توں آرٹسٹ نیں بہت بڑے۔ ایہناں ساریاں لوکاں نے اپنیاں محبتاں دے پیغام بھیجے۔ ایہہ کوئی چھوٹی گل نہیں، ہن وڈے لوک نیں، شاعری بہت اچھی کر رہے نیں لوک۔ کوئی شاعری کسے دی وی کوئی بری شاعری نہیں۔ میں تے اس عقیدت دا آدمی ہاں کہ جیہڑے ساڈے نوجوان بعد چ پچھے آ رہے نیں، بہت اچھا شعر کہہ رہے نیں، بہت اچھی غزل کہہ رہے نیں، بہت اچھی۔ ہن چونکہ میں تے اس ایج چ ہاں کہ میں ہن، بندہ تھک وی جاندا ہے تے نالے کجھ بھل وی جاندا ہے۔ بہرحال، میں شعر تے اج کجھ سناؤن دا ایسا موڈ نہیں سی میرا خیال ہے، لیکن چونکہ میں جھنگ دے، ہاں جی، اچھا، میں جی، نہیں، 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 مذہب دا مطلب نہیں ہے۔ میں بہرحال، مینوں اک وار گھر چ میرے اک میرا پتر ہے، اوہ مذہبی ٹائپ the, اوہنے اک تلوار لائی بہت لمبی۔ تے اک دوست آئے گھر چ، تے مینوں بخود آن کے کہن لگے، "بابا جی، ایہہ کی؟" ہن چوں آن the record نہیں۔ میں کہیا، "یار، تلوار کسے دی ہووے، مینوں گھٹ ہی چنگی لگدی ہے۔" بہرحال، ہاں، ایہہ حقیقت ہے، ایہہ لفظ نے باقاعدہ۔ ربا، میں چونکہ امن دا حوالے نال محبتاں دا شاعر ہاں، سیاسی اوہ جو گلاں بعد دیاں نیں، اوہ تے میں سیاسی تے میں کوئی وی ایس پاکستان دے وچ جنرل مشرف توں لے کے یا جنرل ضیاء تک، ہن تک یا دوجی سیاستدان جنے وی لوک آئے نیں، میں تے کسے نوں معاف نہیں کیتا۔ جو میرے چ ہویا، جو میں کہہ سکیا، ببانگِ دہل کہیا، موجود ہے سب کجھ، کتاباں دے وچ وی موجود ہے، ہن وی بہت کجھ موجود ہے، جیہڑا اگلی کتاب چ آ جائے گا، سنایا وی جا سکدا ہے، سناؤندا وی رہنا۔ ربا، ایہہ میرے دکھ والی گل ہے۔ میں ربا جیہڑی شاعری تہانوں کدے نہیں سنایا، اج دو نظماں اوہ وی سناواں گا۔ ربا مینوں گونگا کر دے، ربا مینوں گونگا کر دے، ربا مینوں انھا کر دے، ربا مینوں ڈورا کر دے۔ نام نہاد ایہہ بندے تیرے جو جو رنگ وکھاندے پئے نیں، اپنے منہ چوں کہہ نہیں سکدا، اکھاں دے نال تک نہیں سکدا، کناں دے نال سن نہیں سکدا۔ ربا مینوں انھا کر دے، ربا مینوں ڈورا کر دے، ربا مینوں گونگا کر دے۔ اکھاں دے نال تک نہیں سکدا، کناں دے نال سن نہیں سکدا۔ تگڑے دا میں ماڑے ولے ودھیا ہتھ وی ڈک نہیں سکدا۔ تگڑے دا میں ماڑے ولے ودھیا ہتھ وی ڈک نہیں سکدا۔ ہویا وی نہ ہویاں ورگا، جیونا واں پر مویاں ورگا۔ ہویا وی نہ ہویاں ورگا، ہویا وی نہ ہویاں ورگا، جیونا واں پر مویاں ورگا۔ مذہبی کدھرے سیاسی غنڈے، سدھے سادے ساد مرادے لوکاں نوں مرواندے پئے نیں، اپنا ناں چمکاندے پئے نیں۔ کدھرے ایہہ مسٹنڈے ساڈے رنگ برنگی وردی والے، شیشہ تکن دیندے نہیں او، خوشیاں ڈھکن دیندے نہیں او۔ کدھرے تیری حوا لٹی، کدھرے تیری رادھا ٹٹی، کدھرے تیرے ظالم لوکاں مریم دی ایہہ سنگھی کٹی۔ کدھرے تیرے ظالم لوکاں مریم دی ایہہ سنگھی کٹی۔ کدھرے زر نوں پوجن والے، سپاں وانگوں روح نوں ڈنگن۔ کدھرے لوک جگیراں والے، غرضاں والی سولی ٹنگن۔ کدھرے ڈھہن مسیتاں پئیاں، ٹٹن گرجے مندر کتے۔ ستے ہوئے نیں قلماں والے، جاگ رہے نیں بلماں والے۔ ستے ہوئے نیں قلماں والے، جاگ رہے نیں بلماں والے۔ ایہناں وچ میں جی نہیں سکدا، اینا زہر تے پی نہیں سکدا۔ ایہناں دے وچ جی نہیں سکدا، اینا زہر تے پی نہیں سکدا۔ ربا، مینوں گونگا کر دے، ربا، مینوں ڈورا کر دے، ربا، مینوں انھا کر دے۔ بہرحال، مسجد میری توں کیوں ڈھاویں؟ مسجد میری توں کیوں ڈھاویں؟ میں کیوں توڑاں مندر نوں؟ مسجد میری توں کیوں ڈھاویں؟ میں کیوں توڑاں مندر نوں؟ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ لہو تے تیرا میرا لگنا، تیرے میرے خنجر نوں۔ انڈیا دے وچ اس غزل دے لوکاں نے بے شمار کجھ لکھیا جا رہیا، بہت کجھ ہی لکھیا جا رہیا۔ اور میں اک خوش نصیب وی آدمی ہاں کہ جس طرح ساڈے ایتھے سارے سجن جاندے نیں، مجسمہ لگنا تے وکھری گل، ایس ویلے اوتھوں دے لوکاں نے ایہہ کیتا ہے کہ کندھاں تے، تے دیواراں تے، تے کالجاں چ، تے سکولاں دے وچ تہاڈے بابے دے شعر دیواراں تے سکولاں دے وچ نصب کیتے ہوئے نیں۔ ایہہ سانوں اعزاز ہے، ساڈی پاکستان دی پنجابی نوں اعزاز ہے۔ پنجابی شاعراں دے، شاعر جیہڑے نیں پاکستان دے وچ، اوہناں لئی اک اعزاز دی گل ہے، میرے لئی وی اعزاز دی گل ہے، ساریاں دی۔ بہرحال، ایہہ کہ ربا، مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں، آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا، لہو تے تیرا میرا لگنا، تیرے میرے خنجر نوں۔ تے رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ یار، ہور کس طرح دیاں گلاں کریے؟ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں، رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ تے توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا، میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا، میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ تے ساڈے سنگاں پھسدے رہنا، کھرلی ڈھہندی رہنی اے، جنا تیکر نتھ نہ پائی نفرت والے ڈنگر نوں۔ جنا تیکر، تے اساں نہیں آؤنا بابا تیرا مڑ کے میلہ ویکھن لئی۔ یار، اساں نہیں آؤنا بابا تیرا مڑ کے میلہ ویکھن لئی۔ شکلاں ویکھ کے دیندے نیں ورتاوے تیرے لنگر نوں۔ شکلاں ویکھ کے دیندے نیں ورتاوے تیرے لنگر نوں۔ پاکستان دے، جی۔ اچھا، میں اج 20 سال پہلے جیہڑی اج پاکستان دی سیاست اور سیاسی اور سارے لوک گل کر رہے نیں کہ افغانستانیاں واسطے کہ ایہہ امن ہونا چاہیدا۔ اج 20 سال بعد تہاڈے اس بابے نے اج توں 22، 23، 24 سال پہلے اک خط لکھیا سی، افغانی بالاں دا خط۔ اوس ویلے دے افغانی، 20 سال پہلے، میں کتاب دے وچ چھپی سی، اج موجود ہے، کہ ایہدا ناں ہے افغانی بالاں دا خط۔ میں اس لئی ایہہ چیزاں سنا رہیا، پرانیاں نیں، تاکہ لوکاں نوں پتہ لگے کہ شاعر جیہڑا ہیگا، اوہدی سوچ دا تصور کی ہوندا ہے۔ شاعر نوں قدرتی طور تے کوئی 30 سال، 10 سال، 20 سال، 50 سال پہلے دی گل وی سوچ آ جاندی ہے تے اوہ لکھ جاندا ہے۔ جس طرح ساڈے علامہ صاحب نے بہت ساریاں گلاں آن والے دور دیاں وی کیتیاں، ساڈے بابیاں نے، بلھے شاہ، وارث شاہ، شاہ حسین، بابا فرید، خواجہ غلام فرید، ساریاں نے اپنے دور چ اج توں 500-500 سال پہلے دی وی گل کر دتی۔ ایہہ اوہناں دی سوچ ہے، کیونکہ وڈے لوک سن، اوہ کر سکدے سن۔ آل دوال والیو لوکو، آل اولاداں والیو لوکو، اچے محلاں دے وسنیکو۔ آل اولاداں، ایہہ ہیگا افغانی بالاں دا خط، اوہناں نے اک مینوں خط لکھیا۔ آل اولاداں والیو لوکو، اچے محلاں دے وسنیکو، ساری دنیا دے پردھانو، سچے ہیرے جیہے انسانو۔ ساری دنیا دے پردھانو، سچے ہیرے جیہے انسانو، دکھی دنیا دے ہمدردو، سارے جگ دے اللہ لوکو، دانشورو، وکیلو، ججو، ساڈے دل دا دکھ سنو۔ دانشورو، وکیلو، ججو، ساڈے دل دا دکھ سنو، روندی ساڈی ککھ سنو۔ دل تے لکھو صدمہ ساڈا، رل کے لڑو مقدمہ ساڈا۔ دل تے لکھو صدمہ ساڈا، رل کے لڑو مقدمہ ساڈا۔ اسیں نمانے آہلنیاں وچ ڈگے نہیں ساں، کڈھے گئے ساں۔ اسیں نمانے آہلنیاں چوں ڈگے نہیں ساں، کڈھے گئے ساں۔ اکھاں کھلن نالوں پہلاں دکھاں دے کھوہ سٹے گئے ساں۔ کتھے کیہڑے جمن والے رب ہی جانے۔ افغانی بالاں دا خط۔ کتھے کیہڑے جمن والے رب ہی جانے۔ بمب دھماکے یاد نیں سانوں، اپنے فاقے یاد نیں سانوں۔ بمب دھماکے یاد نیں سانوں، اپنے فاقے یاد نیں سانوں۔ ساہواں باجھوں ساڈے پلے کجھ وی نہیں جے، کجھ وی نہیں جے، اتے تھلے کجھ وی نہیں جے۔ ساڈے نالوں چنگے کتے جیہڑے اپنی جوں وچ ستے۔ ساڈے نالوں چنگے کتے جیہڑے اپنی جوں وچ ستے۔ گندگی والے ڈھیراں اتوں پھڑ پھڑ تہاڈے جوٹھے ٹکر کیہڑے جرم چ کھانے پئے نیں؟ گندگی والے ڈھیر دے اتوں کیہڑے جرم چ کھانے پئے نیں؟ سانوں تہاڈے بالاں والے پاٹے لتھے پاہنے پئے نیں۔ سانوں تہاڈے بالاں والے پاٹے لتھے پاہنے پئے نیں۔ فیر کوئی سنیا طاقت والا وچ نشے دے اپنے نال اتحادی لے کے ست سمندر پاروں آیا، بیڑے وچ بارود لیایا، لمیاں فوجاں لے کے چڑھیا، دھکو دھکی ساڈی دھرتی اندر وڑیا۔ ساڈے شہر اجاڑی جاوے، جھگے جھگیاں ساڑی جاوے۔ بمباں دے نال ساڈی جوں دا چپا چپا زخمی کیتا، مستقبل دا لہو ایہہ پیتا۔ ساڈے کولوں ہتھ جڑا لو، سانوں اپنے پیر پھڑا لو، ساڈی جوں چوں کڈھو ایہنوں، اسیں وی اپنے گھر نوں جائیے، اجڑے اپنے شہر وسائیے، اجڑے اپنے شہر وسائیے۔ اک نظم، غزل، نعت میں سنا دیاں دو چار شعر کہ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں۔ سوری۔ ہاں، ہاں۔ سانوں رل کے، ہاں، مینوں وی اک وار کرا دے توں دیدار مدینے دا۔ مینوں وی اک وار کرا دے توں دیدار مدینے دا۔ میرے آیاں ہو نہیں جاندا تنگ بازار مدینے دا۔ تے تیری ذات نہ ہوندی ایتھے، منہ نہ کردا ایدھر نوں۔ تیری ذات نہ ہوندی ایتھے، منہ نہ کردا ایدھر نوں۔ تیری ذات بنا دتا اے خدمتگار مدینے دا۔ تے سبھے سوچاں، سبھے سدھراں ویکھ کے مٹی ہوئیاں نیں۔ ایتھے وی سرداراں ہتھ اے کاروبار مدینے دا۔ سبھے سوچاں، سبھے سدھراں، سبھے سوچاں، سبھے سدھراں ویکھ کے مٹی ہوئیاں نیں۔ ایتھے وی سرداراں ہتھ اے کاروبار مدینے دا۔ تے شکر نالوں مٹھی لگی مٹی تیری دھرتی دی۔ سولاں وانگوں چبھیا مینوں چوکیدار مدینے دا۔ سولاں وانگوں، ہاں، ہاں، ہاں۔ دل سمندر رہن نہیں دتا، دل سمندر رہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ دل سمندر رہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ جگ نوں رل کے بہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ جگ نوں رل کے بہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ تے ساڈا، ہاں، ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ اوئے ککھ دا لہو وی لہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ ککھ دا لہو وی لہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ تے ساڈے کولوں تھیہ کروایا گرجے مسجد مندر نوں۔ ساڈے کولوں تھیہ کروایا گرجے مسجد مندر نوں۔ اپنا تھڑا وی ڈھہن نہیں دتا فادر پنڈت ملاں نے، اپنا تھڑا۔ بہت شکریہ بٹ صاحب، بہت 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 شکریہ، بڑی محبت۔ جنے سجن آئے نیں اوہناں نوں بڑا پیار، محبت، بہت نوازش، تے جنہاں سجناں نے محبتاں نال پیغامات بھیجے نیں، اوہناں نوں وی بہت بہت احسان۔ جیندے رہو، سلامت رہو۔ بہت شکریہ بابا نجمی جی، تساں ساڈا مان ودھایا۔ اچھا، میں چونکہ گل ہو رہی سی بابے ہوراں دی امن دی گل، یقینی گل اے، امن تے بہت ضروری اے، لیکن میں بابے ہوراں دی اوس شاعری توں متاثر ہاں جس ویلے جبر دے خلاف ٹرن the آواز لاندے نیں، آہندے نیں، دھون لاہ دیو ظالم دی، جابر دا گلماں کٹ دیو۔ میں اوس شاعری توں متاثر ہاں۔ اچھا، اوس شکل چ امن نہیں رہندا۔ جتھے ظالم دا سر پاڑو گے تے ہلکے کتے دا سر پاڑو گے، امن نہیں رہے گا، امن خراب ہو جائے گا۔ لہٰذا امن رکھنا صرف ضروری ہے کہ تسی ظالم سماج دا مقابلہ کرو۔ میں گزارش کراں گا اپنے بہت ہی معزز تے پیارے دوست جناب ڈاکٹر طارق شریف زادہ صاحب نوں، اوہ تشریف لیاؤن تے بابے ہوراں دی زندگی واسطے، اس ادارے دے فعال رہن واسطے دعا فرمان تے اس تقریب دے خاتمے دا اعلان کرن۔ جناب طارق شریف زادہ صاحب، تشریف لیاؤ سر، دعا فرماؤ۔ بسم رب محمد کریم علیہ الصلوٰۃ والتسلیم۔ سادات کرام سمیت۔ اک چھوٹی جیہی، میں اک اپنے سجن دا نام بھل گیا ایتھے، آصف رضا صاحب۔ ہاں، بہت۔ ساڈے اس ادارے نال وی تعلق ہے تے میرا اوہناں نال وی 30 سال دا تعلق ہے۔ تہاڈی آواز پہنچ گئی اوہناں تک۔ باقی میں کہنا کہ اوہناں دی آواز اپر جاتی ہے، بڑی محبت سی۔ بسم اللہ۔ جی، بابا نجمی صاحب، جناب راشد محمود صاحب، باقی احباب دوست سارے بیٹھے نیں۔ ایہہ جیہڑا پنجاب ہاؤس ہے نا جی، ایتھے جس ٹائم تے وی کوئی تقریب ہوئے تے انج میں مسلسل جیہڑا ہے نا عینک لا کے میں ویکھ رہیا ہوندا میں کس دن ایتھے کوئی تقریب ہونی ہے۔ ایتھے آن دا سب توں پہلا فائدہ تے مینوں ایہہ ہوندا ہے بھئی میں کئی دناں توں جیہڑی میری پنجابی خراب ہوئی ہوندی ہے نا بولن واسطے، اوہ ایتھے آن نال اتنی اچھی پنجابی سنن نوں مینوں ملدی ہے، بھئی مینوں انج لگدا ہے جیویں میں فیر اپنے پنڈ پہنچ گیا۔ اور میں اپنے لوکاں جیویں بہہ کے سوچدا ساں، خیال کردا ساں، گل کردا ساں، بالکل اوہ والا ماحول مینوں ایتھے ملدا ہے۔ مدثر اقبال بٹ صاحب نوں اللہ تعالیٰ بہت ساریاں برکتاں نال نوازے۔ ایہناں دے جیہڑے خیر تے مبنی ایہناں دے ارادے نیں، اوہناں نوں اللہ تعالیٰ پایۂ تکمیل تے پہنچائے۔ میں اک چھوٹی جیہی گل بس مدثر صاحب دے حوالے نال، فیر بابا جی دے حوالے نال، میں اگلے 3 منٹ چ گل مکمل کر لاں گا۔ میری والدہ پنجابی خاتون ہون دے باوجود کراچی یونیورسٹی چ اردو دی پروفیسر سن۔ اور ظاہر ہے اردو پڑھن بولن والے جیہڑے لوک یا کسے وی لٹریچر اور زبان نال وابستہ لوک جیہڑے نیں، اوہناں نوں لکھن پڑھن دا اک ذوق پیدا ہو جاندا ہے۔ اوہناں دی افسانے مختلف لکھے جیہڑے سن نا، اکٹھے کرن دا ارادہ کیتا میں۔ اور اوہناں دی زندگی چ ہی، اوہناں دی زندگی دے آخری دناں چ، ویسے تاں اوہناں دیاں پنج ست کتاباں بعد چ آئیاں، لیکن اک جیہڑی اوہناں دی زندگی چ افسانیاں نوں اکٹھا کر کے میں اوہناں دے حوالے کیتا اور اوہناں نوں کہیا کہ تسی ایہدے اتے کوئی اپنا اظہار خیال جیہڑا اوہ کر دیو، تاکہ ایہہ تے میرا کم ہے نا، میں جوڑ دتے نیں، اکٹھے کر دتے۔ اوور آل ہن اک کتاب دی شکل چ آ گیا تے تسی کجھ اپنا ایہدے اتے جیہڑا ہے نا تبصرہ فرماؤ۔ اوہ جیہڑا اوہناں نے طویل خط دی شکل چ اوہدا جواب دتا، میں اس ٹائم تے پاکستان چ نہیں ساں، باہروں اوہناں نوں میں خط لکھیا۔ اس خط دا جواب ہی میں اوہناں دی زندگی چ ہی چھاپ دتا، اوہ خط ہی چھاپ دتا۔ اس خط چ اوہناں نے اک بڑا کمال دا فقرہ کہیا ہے۔ اوہ فقرہ لکھیا تاں اوہناں نے میرے لئی ہے، لیکن میرا دل کر رہیا کہ اوہ فقرہ میں مدثر اقبال بٹ صاحب نوں سنا کے تے بابا جی دے بارے چ اک گل تہانوں ہدیہ کردا جاواں۔ انہوں نے کہا کہ یہ جو تم نے میری بے ترتیب زندگی میں سے میری بے ترتیب افسانوں کو اکٹھا کرنے کی کوشش کی ہے، اس کا اجر تو تمہیں بڑی سرکار سے ملے گا، تاہم ایک بشارت میری طرف سے تمہارے لیے کہ اللہ تمہیں اتنی عزت دیے بنا کبھی نہیں مارے گا جتنی تم نے اپنے سے پہلوں کو دے رکھی ہوگی۔ سو مدثر اقبال بٹ صاحب، تہاڈی آخرت مینوں بڑی روشن بلکہ رنگین نظر آندی ہے اس حوالے نال، کیونکہ جس وقار دے نال اور اعلیٰ ظرفی دے نال تسی اپنے توں پہلے آلے مشعل بردار جیہڑے نیں، اوہناں دی جس طرح عزت افزائی کردے ہو، قدردانی کردے ہو، میں سمجھدا ہاں کہ ایہہ اس زمانے چ اک بڑا ہی، میں سمجھدا ہاں کہ اک بہت مثبت رویہ ہے اور اس وچ جس طرح نوجوان شریک ہوندے نیں۔ میں ممتاز ملک نال فون تے گل کر رہیا ساں کہ میں اج تقریب وچ جا رہیا، توں آ رہیا کہ نہیں آ رہیا۔ تے اس پنجاب ہاؤس وچ ہون والی تقاریب دے حوالے نال میں اک فقرہ اوہنوں کہیا، میں کہیا میں اس پنجاب ہاؤس دا مستقبل اس حوالے نال وی بڑا روشن نظر آندا ہے کہ مدثر اقبال بٹ صاحب دا ایہہ اعجاز ہے، بلکہ مینوں اجازت دیو میں کہواں کہ ایہناں دا ایہہ جادوگری ہے کہ ایہہ جتنیاں نشستاں ایہناں نے لائی ہوندیاں نیں نا، تقریباً اتنے ہی لوک نال کھڑے ہوندے نیں اس ہال وچ۔ ایہہ بہت وڈی گل ہے۔ اج دے زمانے چ تقریبات دے انعقاد کرن والے لوکاں واسطے بہت وڈا چیلنج ہے، کرونا جیسے ماحول وچ وی، اور ویسے وی دنیا جنی تیز ہو گئی ہے، مسائل اور تقاضے جنے ودھ گئے نیں۔ ایہہ بہت ایہناں دے اخلاص دی نمائندگی ہوندی ہے اس گل نال کہ اتنے سارے لوک ایہناں دے نال پیار کردے نیں۔ اور فیر بابا نجمی جیسی شخصیت دے حوالے نال کوئی گل ہوئے اور اوہناں دے نال تقریب منان واسطے لوک اکٹھے ہون، تے میں سمجھدا ہاں کوئی بہت زیادہ زور نال ہوکا دین دی ضرورت نہیں پیش آندی، لوک ایہناں دی محبت وچ کھچے چلے آندے نیں۔ اللہ تعالیٰ ایہناں نوں بہت برکتاں عطا فرمائے۔ بابا جی اسے طرح ہسدے وسدے رہن۔ بس اک فقرہ کسے دوست نے نے کہیا سی کہ بابا جی جیہڑے نا اوہ مذہب دے حوالے نال کوئی جیہڑا ہے نا کوئی زیادہ لکھنا شروع کر دین۔ میں جنا اک بابا جی نوں پڑھیا، اور میں بڑی ذمہ داری نال اور دیانتداری نال ایہہ گل کہہ رہیا کہ جنا اک چھپیا ہے نا بابا جی دا کلام، اوہ سارا میں پڑھیا۔ اور تقریباً نصف دے قریب میرے حافظے دا حصہ وی ہے الحمدللہ۔ میرا اک پرابلم ہے، مینوں اچھا شعر بھلدا نہیں، تاں اس چوں، اوہدی وجہ توں ادھے توں زیادہ جیہڑا کلام ہے اوہ میرے حافظے دا حصہ ہے۔ بابا جی دی تے سارا کلام جیہڑا اوہ مینوں مذہبی نظر آندا ہے، کیونکہ اس وچ کوئی گل ایہناں نے ایسی کیتی ہی نہیں ہے جیہڑی اللہ اور اللہ دے رسول دی منشا توں ہٹ کے ہوئے۔ اک سیرت دے طالب علم دے طور تے، دین دے طالب علم دے طور تے میں تے دین نوں اینا ہی سمجھیا ہے کہ جیہڑی سب توں بنیادی تقاضا ہے نا اک کلمہ گو دا، اوہ ایہہ ہے کہ اوہ حق واسطے کھڑا ہوئے، مظلوم دے نال کھڑا ہوئے، اور ظالم خواہ کسے وی حیثیت اور کسے وی رنگ نسل دے نال ہوئے، کسے وی خوشگوار اور فریب کن روپ دے اندر موجود ہوئے، اوہدے خلاف کھڑا ہونا چاہیدا ہے اور اوہدا نقاب نوچن دی کوشش کرنی چاہیدی۔ بابا نجمی ساڈے زمانے دی اوہ توانا آواز ہے جیہدے بارے چ اسی کہہ سکدے ہاں کہ ایہناں نے اپنے زمانے دے اندر موجود ہر ظالم نوں پوری توانائی اور یقین دے نال للکاریا ہے۔ اس یقین دے نال للکاریا ہے کہ میری آواز جیہڑی اوہ کسے نہ کسے جگہ تے اثر کر رہی ہے، کچھ نہ کچھ لوکاں دی ذہن سازی دا اوہ ذریعہ اور وسیلہ بن رہی ہے۔ اللہ تعالیٰ تہانوں بہت برکتاں عطا فرمائے۔ تسی اسے طرح ساڈے درمیان خیر دا، امید دا استعارہ بنے رہو۔ اسی تہاڈے کول اسے طرح سکھدے رہیے، تہاڈے کول روشنی لیندے رہیے۔ آمین۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ پروردگار عالم، اج ساڈے دوست مدثر اقبال بٹ صاحب نے بابا نجمی صاحب دے حوالے نال جس محبت دا اظہار کیتا ہے، جس اہتمام دا اظہار کیتا ہے، پروردگار توں حسن نیت نوں اپنی بارگاہ چ بڑی عزت اور وقار عطا کردا ہے۔ پروردگار عالم، اس ساری کوشش کاوش نوں اپنی بارگاہ چ قبول فرما۔ ایہہ سارے دوست احباب اپنے اپنے وقت دا ایثار کر کے، اپنی اپنی مصروفیت چوں وقت کڈھ کے ایتھے اکٹھے ہوئے نیں۔ مالک الملک، اک تیرے اچھے اور پسندیدہ بندے دے حوالے نال، جیہدا قول، جیہدی فکر، جیہدا خیال لوکاں نوں حق اور سچ دے نال جوڑن دا وسیلہ اور استعارہ ہے، اوہدے لئی، اوہدے اعزاز اور اکرام لئی اکٹھے ہوئے نیں۔ مالک الملک، اس سارے خیر دے عمل نوں اپنی بارگاہ چ قبول فرما۔ ہر آن بابا جی دے ایمان اچ، فیضان اچ، ایہناں دی عزتاں اچ، ایہناں دے عمل اچ، ایہناں دے خیال اچ، فکر اچ برکتاں عطا فرما۔ ایہناں دی تاثیر اچ مزید برکتاں عطا فرما۔ اور سن ایہناں دے کلام توں حظ لین دے نال نال جیہڑی روشنی اور پیغام ہے، اوہنوں لے جان دی توفیق عطا فرما۔ اس ادارے دے لئی بہت ساریاں دعاواں۔ مالک الملک، ایہنوں جیہڑا خیر دا اک استعارہ ہے، پروردگار عالم، اس دھرتی دے نال محبت، جیہڑی صوفیاء دی دھرتی ہے، جیہڑی محبت اور امن دی دھرتی ہے، پروردگار عالم، ایہہ اس ماں بولی دے نال، اس دھرتی دے نال محبت دا میں سمجھدا اک روشن مینار ہے۔ ایہدے اندر دن دگنی رات چگنی برکت عطا فرما۔ ایہناں دی توانائیاں چ، ایہناں دے ارادیاں چ مزید برکتاں عطا فرما۔ اساں ساریاں دا خاتمہ بالخیر فرما۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ بابا جی، میری طرفوں اور سارے دوستاں دی طرفوں تہانوں جنم دن دی بہت ساری ودھائی۔ اور یوم دفاع دے حوالے نال اوہ کہہ رہے سن نا کہ اج 6 ستمبر ہے، اوہ یوم دفاع وی ہے۔ اسی اس واسطے یوم دفاع مناندے ہاں کہ اوہناں لوکاں نے ملک دا دفاع کیتا سی نا، دھرتی دا۔ ایہناں نے دھرتی بولی جیہڑی ہے، اوہدا دفاع کرن والے اج بابا جی شامل ہن۔ اس واسطے اسی 6 ستمبر نوں وی یوم دفاع دے طور تے مناندے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔ چلو جی، ٹیک۔ ہاں بھئی، ایدھر دھیان کر دے، اسی کہڑے کٹن لگے جی۔ لو جی، لو جی۔ تاڑی وجاؤ۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. بس تھانے دا۔ شکریہ جی۔ اور میڈم آپ بھی۔ بہت شکریہ۔ بڑیاں محبتاں اوہناں دیاں، بہت بہت محبتاں۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ Thank you. آؤ نا، نیڑے آؤ۔ اچھا، ایہہ جی انڈیا توں گرچرن کوچر جی ہوراں گلدستہ بھیجیا۔ بڑی بڑی محبت اوہناں دی۔ بہت شکریہ، بڑی نوازش۔ ایہہ میرے ولوں بابا۔ ایہہ میرا شیطان جیہا۔ کتاب جی ایہناں دی، سچیاں دی کتاب ہے جی۔ آؤ، ایسا مفتی۔ بڑے محبوب۔ اور مفتی پیش کر رہے ہیں۔ ہاں جی۔ نکل، باہر نکلو۔